کلاسک ٹائم دے سارے سنن والیاں نوں یوسف پنجابی دا خالص خلوص بھریا سلام۔ آس ہے سچے سائیں کولوں جتھے وی ہووگے خیری سلامتی، اوہدی امان وچ ہسدے وسدے رہوو۔ اور جیہڑے سجن متر پیارے راہ وچ، رستے وچ اپنی منزل ول جا رہے نیں، پروردگار اپنی امان وچ اوہناں نوں اوہناں دی منزل تیکر اپڑائے۔ جیہڑے سجن متر پیارے اپنے پیاریاں نوں اڈیک رہے نیں، اوہناں دی راہ ویکھ رہے نیں، سکدے پئے نیں، اوہناں نوں اوہناں دے پیارے ملائے۔ کل دا بھلا تے کل دی خیر۔ کلاسک ٹائم اک کوشش گنجھناں کھولن دی، اندر دی گل کرن دی، اپنے آل دوالے نوں ویکھن دی، سوچن دی، خیالن دی۔ مینوں بہت چنگا لگدا جدوں میرے پیارے آ کے اپنی قیمتی آرا میرے نال سانجھیاں کردے نیں اور بہت سارے میرے ورگے دوست اوہناں کولوں بہت کجھ سکھدے نیں۔ خیال، گائیکی، دھیان، سوچ، گھالنا، کھوج، خیال کی اے؟ جی، اج اسیں خیال تے خیال کرنے آں۔ اک رنگ، خیال نوں کھولن واسطے، خیالن واسطے، پرکھن واسطے۔ سارے پیاریاں دے نام جیہڑے کلاسک ٹائم دھیان نال سندے نیں۔ کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال اور تسیں سارے میرے نال او۔ یقین کرو کہ ہن جیہڑی آف ایئر میری تھوڑی جیہی کھچائی ہوئی اے اور یاد دہانی واسطے اور خیال واسطے، کمال ہو گیا۔ ساڈے نال سن جی، بلکہ ساڈے نال ہے نیں جناب چوہدری محمد اسلم صاحب، امجد پرویز صاحب، بہت محبت، سلامت رہوو، خوش رہوو، آباد رہوو۔ تہاڈا سننا میرے واسطے انج اے کہ جیویں ایگزامینر ہوندا اے نا، اپنا ہال دے وچ، ایگزامینیشن ہال دے وچ، تے اوہ بوٹی شوٹی نہیں لگ سکدی، بندہ دھیان نال پیپر دیندا اے۔ تے ایسے طرح ہی تہاڈی موجودگی میرے واسطے ایسے طرح ہی ہوندی اے کہ میں کوئی اونگی بونگی مارن لگیاں جیہڑا نا ذرا تھوڑا سوچ لینا اے۔ گوگو جی، بسم اللہ جی آیاں نوں جی، سلامت رہوو، خوش رہوو، آباد رہوو۔ اور سونیا جی، سونیا سنیاری، انہوں نے کہیا ہے کہ میں خیال ہوں کسی اور کا، مجھے سوچتا کوئی اور ہے۔ اچھا، ایہدا مطلب تے ایہہ ہو گیا کہ سونیا نے گل کیتی ہے کہ ایہدا تعلق سوچ نال ہے۔ ایہہ ہور کوئی کیوں سوچدا ہے، کی کردا ہے؟ خیال دے بارے تہاڈا کی خیال ہے؟ اج اسیں کرنی ہے ایہدے اتے گل، تے تسیں آ کے مینوں دسنا ہے کہ خیال ہوندا کی ہے، ایہدی قسم کی ہوندی ہے، ایہدی نسل کی ہے، ایہدا وصف کی ہے، ایہدے معاملات کی نیں، تاکہ مینوں وی تے پتہ لگے نا۔ ایویں اسیں کردے رہنے آں، میں فلانے دا خیال رکھیا سی، اوہ فلانی شے ول میرا خیال گیا سی۔ خیال رکھیں ایہدا۔ ایہہ خیال ہے کی ہے یار؟ بیلی جنے وی نیں میرے، بیلیاں تے سہیلیاں نوں جی کٹھیاں نوں دعوت ہے کہ ایہدے تے گل کرو۔ تے امجد پرویز صاحب دی محبت ساڈے ساریاں دے ناویں، کلاسک ٹائم سنن والیاں دے ناویں، اپنے پیاریاں دے ناویں۔ کلاسک ٹائم، یوسف پنجابی دا ساتھ تہاڈے نال، تہاڈی وجہ توں۔ میں جو وی ہاں، ایہہ تہاڈی محبت، تہاڈا پیار ہے۔ آسیہ ارشد جی، بہت مہربانی، سلامت رہوو، بہت مہربانی۔ اور روبینہ جی نے کینٹ توں ساڈے نال، بہت مہربانی، سلامت رہوو۔ شبانہ انجم بیدیاں روڈ توں ساڈے نال نیں، پروگرام سن رہے نیں، بہت مہربانی۔ تے خالد ورث صاحب، تہاڈی داد دا بہت شکریہ۔ ایہہ داد امجد پرویز صاحب واسطے۔ خیال دے بارے، خیال کی ہے؟ تے تہاڈا کی خیال اے؟ السلام علیکم جی۔ یوسف جی، السلام علیکم۔ جی میر صاحب، بسم اللہ، جیویں ہن۔ سر، میں ایہدے کی عرض کرنا پہلاں۔ جی، بسم اللہ، بسم اللہ میر صاحب۔ سر، اج ایہدا لفظ تے بڑا زبردست چنیا۔ اچھا۔ تے ایہدے بڑے میرے ذہن چ بڑے پہلو میں آندے سن تے۔ ٹھیک اے۔ لیکن اوہ جناب نے جدوں اوہ پہلا کلام لایا نا، ہاں ہاں۔ تے اوہدے اک مصرعے تے آ کے تے میری سوئی اڑ گئی اوتھے۔ اچھا۔ جی۔ ہاں ہاں۔ اوہدے وچ شاعری دے وچ اک گل اوہناں نے کہی کہ غلام فریدا اوہدیاں اوہ جانے۔ ہاں ہاں۔ مینوں اپنا آپ نبھاون دے۔ واہ، واہ۔ ایتھے آ کے سر میری سوئی اڑ گئی۔ اڑ گئی اے، کیا بات اے۔ بالکل جی۔ تے فیر ایہہ نکتہ کی اے؟ ایہہ مینوں جو سمجھ آ گئی نا بھئی، میرا خیال اے، باقی ساڈے آن والے متر وی بڑی اچھی روشنی پان گے، بڑے گنی گیانی لوک نیں۔ میں اپنی سمجھ بوجھ دے مطابق ایہہ گل کرنا کہ خیال توں میرا ذاتی خیال اے کہ اسیں عام طور تے جیہڑی عام زندگی دے وچ، عام لوکائی دے وچ لفظ بولنے آں۔ جی۔ تے جس طرح تساں وی اپنے گفتگو دے آغاز چ کہیا کہ یارا خیال کریو، یارا دھیان کریو، ہاں ہاں۔ یارا غور کریو۔ ہاں۔ یا ساڈا کوئی بچی بچہ پہلی واری کتے جاوے، سفر تے جائے تے جیہڑا کوئی بزرگ یا کوئی وڈا بندہ نال ہووے، اوہنوں کہیدا، یار میرا بچہ پہلی واری چلیا، ایہدا خیال رکھ۔ ایہدا خیال کرے۔ ہاں جی۔ ٹھیک اے۔ ایہہ خیال دا اک رخ اے سر۔ ٹھیک اے۔ تے میرا ذاتی خیال اے کہ جیہدے نال تسیں خیال کرانا چاہندے او نا، اوہ شاید تہانوں اپنی ذات دا خیال اے۔ یا فیر میرا دھیان جاندا اے شاہ حسین نال۔ ہاں ہاں۔ کہ ربا میرے حال نامحرم توں۔ ٹھیک اے۔ ہاں جی۔ مینوں تے کوئی لگدا کہ جس خیال نال تسیں ساڈی آگاہی یا سانوں ساڈا دھیان کرانا چاہندے او، اوہ غالباً اوہی خیال اے کہ ربا میرے حال نامحرم توں۔ ٹھیک اے۔ میں میجر صاحب تہاڈے خیال وچوں ہی خیال لینا نا، میرا ذاتی خیال تے تہاڈے نال ہی اے، بلکہ میرا خیال وی تہاڈے ول ہی اے۔ جناب، اساں تے جو خیال جو کڈھنا، اوہ تے کڈھنا ہی اے، یوسف صاحب۔ ہاں ہاں۔ تے جیہڑا تساں آخر تے آ کے جو بیان کرنا نا، ہاں ہاں۔ جو ایہدا نچوڑ کڈھنا اے، ہاں ہاں۔ اپنی فہم و فراست نال، اپنے علم نال، اپنی دانش نال، تے جیہڑے میرے علاوہ جیہڑے گنی لوک آن گے، جی۔ میں تے ایہناں لوکاں کولوں، تہاڈے کولوں سکھیا تے کجھ جیہڑا کوئی میری سمجھ چ آندی میں گل کرنا۔ میرا یار اس خیال توں میں اپنی ذات دی پہچان سب نالوں زیادہ ضروری اے کہ اسیں اپنی ذات دا خیال کنا کرنے آں۔ اچھا، اس طرح اے میجر صاحب، ایہہ تے بڑی سوہنی گل ہو گئی۔ ظاہر اے تسیں اک گہرے لوک او اور بڑی ڈونگھی گل کردے او۔ میرے ورگے عام جیہے بندے نوں سمجھن وچ کجھ اوکڑ ہوندی اے۔ اس طرح کہ ایہہ پچھلے کافی عرصے توں تہاڈے ویاہ ول کئی لوک، کئی پیارے نا خیال دوا رہے نیں۔ دیکھو تسیں، ایہہ میرا خیال کیہڑے پاسے ول کر دیندے او تسیں؟ ہاں جی۔ ایہی تے خیال اے نا۔ ایہہ خیال اے جی۔ ہاں۔ میں تاں دسدا پیا کہ ایہہ دنیاوی خیال تاں دکھ رہیا سارا۔ ہاں۔ جیہڑا اسیں کہندے یار ساڈے بچے دا خیال رکھیں یار، جیہڑا تساں ذکر کیتا اے دوسرے کم دا۔ کتے تہاڈے نال ایہہ مسئلہ تے نہیں ہے کہ میں خیال ہوں کسی اور کا، مجھے سوچتا کوئی اور ہے؟ مجھے سوچتا کوئی اور ہے۔ ہے نا؟ جیہڑا سونیا سنیاری نے میسج بھیجیا۔ سونیا سنیاری نے وی بڑا کمال کیتا، ہاں۔ کہ میں خیال ہوں کسی اور کا، مجھے سوچتا کوئی اور ہے۔ آہو، آہو۔ تے سر، میرا ذاتی خیال اے کہ ایہہ غالباً ایہدا جیہڑا تساں سانوں توجہ دوائی اے نا، ہاں۔ کہ شاید سانوں اپنے نفس دی، اپنے ذہن دی، اپنی ذات دی صفائی دا خیال کرنا اے۔ کہ جدوں اسیں اپنی ذات دی، اپنے اندر دی، اپنے من دی صفائی کر لاں گے، اوہدا خیال کر لاں گے، تے ساڈا خیال فیر آٹومیٹکلی اوتھے چلا جائے گا۔ نسبتی صاحب نے تہاڈی اتباع کر لئی، اوہ کہندے پچھے اس امام دے، جو میجر صاحب نے کہیا ٹھیک کہیا۔ جاوید نسبتی صاحب کہہ رہے نیں۔ جیوندے وسدے رہن سر، اپنے گھراں چ آباد رہن، خوش رہن، اوہناں دی صحت یابی، بہت ساریاں دعاواں نیں۔ ہاں، ہاں۔ سر، آنے والے متر گنی گیانی آن گے، سناں گے، کجھ ہور سکھاں گے، کجھ تہاڈے کول سکھاں گے۔ جی۔ تے جیہڑا وی ایہدا منطقی نتیجہ ہوئے گا، ہاں ہاں۔ اوہ جناب دس کے جان گے۔ اچھا، منطق کسے وی کم دی میرے خیال کوئی نہیں ہوندی۔ جیہڑی جدت اے، جیہڑے مرشد نیں، بابے نیں، اوہ کہندے کہ جو زمانے چ چل رہیا ہوندا، اوہی سچ اے۔ کیونکہ کل نوں وڈی تے یوسف صاحب کل حقیقت ہے ہی کوئی نہیں۔ ہاں، کیونکہ کل نوں پتہ نہیں کی ہونا اے۔ جیہڑا کل دا سچ اے، اوہ کل دا سچ اے۔ اج دا سچ جو اے، اوہ اج دا سچ اے۔ اج دا سچ اے سچ، تسیں تے میں گفتگو کرنے۔ واہ، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ایہدے وچ اساں زندہ رہنا اے۔ ایہو ہی سچ اے۔ ایہی سچ اے، ایہی خیال۔ کی خیال اے؟ ایہو خیال اے، ایہو سچ اے۔ ٹھیک اے جی۔ ساتھی اوہدے واسطے رہو، بس۔ خیر، بہت مہربانی، thank you. اللہ حافظ، اللہ حافظ۔ لو جی، میجر ذکی صاحب نے اک خیال دی جیہڑی ڈیفینیشن دتی اے، اوس حوالے نال کیہا اوہناں نے، ذرا کم نوں کھلاریا اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، سوہنا جیہا نام دسو۔ میں جناب فیاض بول رہیا، تلوارہ گاؤں اے۔ اچھا جی، فیاض صاحب، کی خیال دے بارے کی خیال اے؟ خیال جناب اوہی اے جیہڑا اپنے آپ تے کیتا جائے۔ جیہڑا؟ جیہڑا اپنے آپ تے کیتا جائے خیال۔ کنج؟ ایہہ ذرا دسو۔ انج کیتا جائے تے جیہنے سانوں بھیجیا اے نا، اوہنے سانوں ایہہ کہیا سی کہ اوتھے جا کے اپنا خیال کریو۔ کیہنے تہانوں کہیا سی کن چ؟ جی؟ تہانوں کہیا سی کن چ؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، کن چ کی کہیا سی؟ اوہنے کہیا سی اوتھے جا کے اپنا خیال کریں، کتے اکھڑ نہ جاویں پینڈیوں۔ کیہنے بھیجیا تہانوں؟ جیہنے سانوں بھیجیا، جیہنے سانوں پیدا کیتا اے۔ جیہنے تہانوں پیدا کیتا اے؟ جی، جی۔ آئن سٹائن نوں کیہنے پیدا کیتا سی؟ جی؟ آئن سٹائن نوں۔ جی، جی۔ بل گیٹس نوں کیہنے پیدا کیتا سی؟ جیہنے سانوں پیدا کیتا اے، جیہڑے ساڈے مالک نے پیدا کیتا جناب۔ ڈاکٹر عبدالسلام نوں کیہنے پیدا کیتا سی؟ سب نوں اک نے پیدا کیتا۔ فیر مختلف تہانوں کیوں کن چ کہیا؟ تہانوں ہور کجھ کہیا، اوہناں نوں ہور کجھ کہیا جی۔ ایہہ تاں فیر اپنا اپنا اے نا مسئلہ۔ ہر کسے نوں اوہنے اپنا اپنا مسئلہ دس کے بھیجیا اے۔ ہر کسے نوں ایہہ کہیا اے کہ توں اے۔ اچھا، جیہڑا اپنا اپنا مسئلہ ہوندا اے نا، جی۔ کہ ہر بندے دا آپو اپنا مسئلہ اے۔ ہاں جی۔ تے ہر بندے دا ہور وی بڑا کجھ آپو اپنا جی۔ ایہہ ذرا دھیان کریا، ذرا خیال کریا جے۔ نہیں، ایہہ تاں مسئلے دنیا دے نیں نا۔ نہیں، نہیں، ایہہ سارے دنیا دے وچ جتھے رہ رہے ہو نا، جی۔ میرے محترم، ایہی حقیقت اے، ٹھیک اے؟ ہاں جی۔ ایہی سچ اے، ایہی تہاڈا جیونا اے، ایہی تہاڈی جنت اے، ایہی تہاڈا دوزخ اے، ٹھیک اے؟ ایہہ تہاڈی اپنی چاہ اے، ایہنوں کی بناندے ہو تسی؟ نہیں، دنیا تاں فیر اک دنیا اے نا، دنیا تے فانی اے نا۔ تے مینوں دسو کہ دنیا فانی اے، ہاں جی۔ لیکن جنا چر تسی جی رہے ہو، ایہنوں فنا کیوں کر رہے ہو؟ اوہ جنا چر جی رہے آں نا، ہاں جی۔ اونا چر تاں خیال کرنا اے اپنا۔ بھلا ہووے تے اوہ خیال کرنا کی ہوندا اے؟ خیال ایہہ کرنا۔ کدی مرے بندے نے وی خیال کیتا؟ اوہ میں جنا چر جیونا اے، اونا چر تاں خیال کرنا اے سر جی۔ تے اوہی خیال ہوندا اے۔ ہاں جی، اگے دا، خیال جی، ہاں، ساڈی زندگی اگے دا وی خیال ہی اے، اوس خیال نوں سمجھن دی کوشش کرو۔ ایس خیال نوں، اگے دا خیال تے خیال ایس خیال نوں اور اوس خیال نوں سمجھن دی کوشش کرو۔ اک ہوندا یار، ایہہ خیالی اے، ٹھیک اے، جیوندے وسدے رہو، رب راکھا، خیر ہووے، سلامت رہو۔ تے میرا خیال اے کہ اک رنگ نہ سنیے اسی۔ ایہہ بلکہ ہیٹھوں تے جناب، کیا بات اے، امجد پرویز صاحب نے تے ایسے کمال رنگ بھیجے نیں کہ بندے نوں مست کر دیندے نیں یار۔ ایہہ خیال تے وی مجبور کردے نیں، خیالاں تے وی مجبور کردے نیں۔ ساریاں دے ناویں۔ کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال، اور واہ زاہدہ، اور اس توں زیادہ واہ واہ امجد پرویز۔ کمال۔ جناب چوہدری محمد اسلم صاحب، واہ واہ واہ، کیا بات اے۔ خیر ہووے، سلامت رہو۔ خیال ول خیال کریے اور خیال نوں کھولن دی کوشش کریے کہ خیال کی اے۔ جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ ظہیر گل کر رہے جی لاہور توں۔ ظہیر صاحب گل کر رہے نیں؟ جی، جی۔ جی، کتھوں گل کر رہے ہو؟ لاہوروں جی۔ اچھا جی، ظہیر جی، خیال بارے کی تہاڈا خیال اے؟ خیال تے ایہہ تے بہت کچھ اے یوسف صاحب۔ خیال جیہڑا اے، تسی اگے گل کر رہے سی نا کہ جیہڑا، جیویں مظہر ذکی صاحب گل کر رہے سی، تسی کہہ رہے سی جیہڑی اج اے، اوہ اج ہی سچ اے۔ تے کہن دا مقصد ایہہ اے کہ جیہڑا خیال اے، خیال تسی کردے ہو، خیال کرنا چاہیدا اے۔ اچھا۔ اپنے بارے کرنا چاہیدا اے، سب دے بارے کرنا چاہیدا اے۔ اچھا۔ لیکن تسی اگر خیال کرو ایس دنیا دے بارے، ہاں ہاں۔ تے تسی ایہہ نہ خیال کردے جاؤ کہ بس ایہی خیال اے، جتھے تسی اگاں جانا اوہ خیال بھل جاؤ۔ ہاں ہاں ہاں۔ خیال تے تہانوں دوناں پاسے رکھنا پئے گا نا۔ اگاں کتھے جانا جی؟ جی، تسی اگر چاہندے ہو کہ اگے تسی آپ خود جیویں عرض کر رہے سی نا کہ تسی اگر دنیا تے، جیویں پہلے بھائی عرض کر رہے سی کہ دنیا تے جینا اے تے دنیا نوں کیوں فنا کردے؟ آہو۔ نہیں کرنی چاہیدی دنیا فنا۔ ہاں۔ دنیا واسطے خیال رکھو۔ ہاں۔ لیکن اوہ خیال سارا دنیا تے نہ نا لا رہے۔ اچھا، دنیا تسیں کہندے کیہنوں، ظہیر صاحب؟ دنیا توں جانا اے نا۔ اوہ سرکار، جیہڑا جا رہیا ہوندا نا، اوہدے لئی اودن ہی قیامت ہوندی اے۔ مینوں ایہہ دسو کہ ایہہ تسیں جیہڑا اے کہ کیہڑے خیال دی گل کر رہے او؟ ایہہ ذرا دسو۔ تسیں ایہہ دڑا مڑا کر دتا نا، اینے سارے خیال نیں بئی اوہ ہن دال تے چول وچوں نئیں لبھ رہے، کھچڑی ایڈی کو گوڑھی جیہی بن گئی کہ ہور وی کافی سارے وچ سودے آ گئے نیں۔ نئیں نئیں، پنجابی صاحب، میں گل ایہہ کرنا چاہندا ساں کہ تسیں اپنے آپ دا خیال، ایتھے دنیا تے رہ کے خیال کی اے؟ تسیں اپنی دنیاوی زندگی واسطے خیال کرو، بھیناں بھراواں دا خیال کردے او، ماں باپ دا خیال کردے او، کاروبار دا خیال کردے او۔ جی، جی، جی۔ اوہ اک خیال اے نا۔ اچھا، اوہ خیال اگر اسیں ویکھو، تسیں اگر ایسے خیال وچ ہی ڈب جاؤ گے تے جدوں تسیں اگلے خیال ولے جاؤ گے تے فیر اوتھے تاں تہاڈا جان دا ظہیر صاحب، نوٹ دے اُتے پتا کی لکھیا ہوندا اے؟ ظہیر صاحب، جیہڑے نوٹ تسیں کماندے او نا، پاکستان دا سکہ رائج الوقت جیہڑا اے، ہاں جی، ہاں جی۔ اوہدے پچھے کی لکھیا ہوندا اے اُتے؟ اک لائن لکھی ہوندی اے، عبارت لکھی ہوندی اے اک۔ ہاں جی، ہاں جی۔ کی لکھیا ہوندا اے، ذرا دسو نا۔ رزقِ حلال عبادت ہے۔ ہاں، تے جدوں تسیں ایہہ سب کجھ کر رہے ہوندے او اپنے بچیاں واسطے، اپنی بیوی واسطے، اپنے بھین بھراواں واسطے، تے کیا اوہ عبادت نئیں اے؟ تسیں صرف، میری گل سنو نا، اوہ اگانہہ دھکن دا اک ذریعہ ایہہ نہ کرو کہ تمام چیزاں دا اصل وچ جیہڑا لوکائی دا دھیان اے نا، ہاں جی، ہاں جی۔ اوہناں دا جیہڑا خیال اے، جی۔ کیا اوہ عبادت نئیں اے؟ نئیں، اوہ تہاڈی گل ٹھیک، تے میں وی اوہی گل کر رہیا سی نا۔ اچھا، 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 مینوں فیر سمجھ نئیں آئی۔ تے اوہ رزق حلال تسیں کماندے او، جدوں تسیں پیسے کماندے او، ہاں۔ تے تسیں پیسے کمان واسطے ایہہ نہ کہو، ایہہ جدھروں مرضی آ جان، ایہہ ڈھڈ بھرے۔ نئیں، تے جدوں تسیں ڈھڈ نئیں بھرن دی گل کردے، جدوں معاملہ اے وی کہ جدوں تسیں رزق حلال دی گل ہو گئی، ہاں جی۔ یعنی محنت دی، پورھیا دی گل ہو گئی، بالکل، بالکل۔ تے فیر اوتھے ایہہ دوجا سوال ہی ختم ہو جاندا اے نا، اوہنوں تے تسیں پراں کردے او نا، اوہ فیر اوتھے نئیں رہندا۔ کی خیال اے؟ تے گل تے فیر وی گل ٹھیک اے نا؟ پنجابی صاحب، میں معذرت چاہنا، لیکن گل تے فیر وی اوتھے ہی آ گئی نا۔ اچھا۔ تسیں جس طریقے کہ میجر ذکی صاحب عرض کردے، مینوں اوہناں دی گل وی ویسے پسند آئی سی۔ ہاں، لیکن میں کہیا وی اوہناں نے ایہہ وی گل اوہ، مینوں نئیں پتا لگا، ظہیر صاحب، یقین کرو، مینوں نئیں پتا لگا کہ گل اوتھے ہی آ گئی اے فیر۔ خیر، میں بہت مہربانی۔ کہ جو جتھے اگے جانا اے، اوہدے وی سوچنا۔ اوہ اگے، فیر گل تے، اوہ اگے کتھے جانا اے؟ نئیں، ہن تسیں آپ ہی کہندے او رزق حلال، تے فیر اوہ گل۔ ہاں، تے رزق حلال اے نا، عبادت اے نا، تسیں عبادت وی کر رہے او، تسیں بچیاں دا پیٹ وی پال رہے او، تسیں خوشیاں وی حاصل کر رہے او۔ بالکل، تے جے اگر اوہنوں تسیں حرام کرو گے تے فیر اوتھے جان دا تے تہاڈا کوئی کڈا چاء اے تہانوں، کڈا چاء اے حرام کرن دا؟ میں کہنا اوہدے وچ سوال ہی ختم ہو جاندا، جتھے حلال آ گیا، کڈے تسیں بھج بھج کے حرام ول جاندے او۔ نئیں جی، میں حرام کرن دا نئیں، میں تاں پہلے ہی کہہ دتا جی۔ چلو ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، بہت مہربانی۔ میں تاں تہانوں پہلے ہی کہہ دتا، بہت مہربانی۔ جی مہربانی، شکریہ جناب عالی، سلامت رہو، آباد رہو۔ اک کال ہور لئیے، فیر رنگ سننے آں۔ کی خیال اے؟ اج بڑے سوہنے جیہے رنگ جیہڑے نیں تہاڈے واسطے۔ السلام علیکم۔ ہیلو۔ اچھا، کجھ معاملات اس طرح وی ہوندے نیں کہ کجھ خیال جیہڑے ہوندے نیں، اوہ انھے واہ ہوندے نیں۔ کی کہندے او؟ ہیلو۔ جی۔ السلام علیکم۔ جناب عالی، اپنا ناں دسو۔ جناب صاحب، میں فیر دوبارہ تہانوں تکلیف دتی اے۔ دوبارہ پہلے وی آئے سو؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ کدوں کو آئے سو؟ تے گزارش ایہہ اے کہ مہربانی کر کے میری تھوڑی جیہی گل سننا نا، پہلی میری کال اے تے مینوں گل کرن دا نئیں پتا اے، میں تہاڈے جی، بسم اللہ، بسم اللہ۔ میں کہیا جناب، تہاڈے واسطے ہی پروگرام اے۔ تساں نا میری کال جلدی بند کرتی سی۔ نئیں، میں بند نئیں سی کیتی، تسیں میرا ناں سجاد اے، میں تلوارہ پنڈ توں بول رہیا، لاہور دے نال بارڈر دے اُتے۔ چلو، ایہہ تے ہو گیا نا، پہلے وی دسیا سی تسیں۔ ہن کوئی گل جیہڑی رہ گئی اوہ کرو، جیہڑی رہ گئی اوہ گل کرو۔ میں جناب گل عرض کیتی سی تہاڈے اگے، ایہہ کیتی سی کہ جیہڑا خیال اے نا، میں 4 لکھ روپیہ لا رہیا یا 2 لکھ روپیہ لا رہیا، حج نوں جا رہیا۔ تے میرا پڑوسی جیہڑا بھکھا بیٹھا 8 دن دا۔ ہاں۔ اوہدا مینوں خیال نئیں۔ ہائے، واہ۔ اوہدی مینوں یاد نئیں۔ آہا۔ تے میرا حج کتھے؟ میرا حج تے رستے چ ہی رہ جانا، کسے پاسے لگنا ہی نئیں اے۔ نہ میری نماز کسے کم اے، نہ میرا روزہ کسے کم اے، نہ میرا حج کسے کم اے، جے میرا پڑوسی بھکھا بیٹھا ہویا اے۔ صحیح، صحیح، صحیح۔ ساڈا خیال، سانوں ایہہ آرڈر کیتا گیا، پیدا کیا انسان کو دردِ دل کے واسطے۔ او بلے وی بلے، کیا بات وی پنجاب تے بئی، بہت سوہنی گل، بہت سوہنی گل۔ کیونکہ اوہ جے روزے نمازاں تے گل رہے تاں فیر بلھے شاہ نے لکھیا کہ روزے 13 کرن سیاپا تے نمازاں مارن ہائیں۔ جے کجھ ہتھوں نہ سریوں بلھیا، آہا، تے لنگھیں گا کیہڑی راہیں؟ لنگھیں گا کیہڑی راہیں؟ واہ بھئی واہ۔ فیر لنگھیں گا کیہڑی راہیں؟ اچھا، واہ، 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 واہ۔ خیال ایہہ نیں۔ ہاں، ہاں، ہاں۔ خیال غریب دا اے، خیال مسکین دا اے۔ ٹھیک اے نا؟ اوہ دین توں، جیہڑی دین دنیا دی گل ہو رہی سی نا، آہو۔ اوہ اک فقیر نے لکھیا، دین تے دنیا دو پڑ چکی دے۔ آہو۔ تے چکر اس دا گول۔ اوہ ثابت رہیا فریدا، جیہڑا رہے کلی دے کول۔ واہ بھئی۔ ٹھیک اے جی، جیہڑا دین تے دنیا چ وڑ گیا نا۔ دیکھ لو، اینے بابیاں دا تسی کلام سنایا، یقین کرو، جیہڑا میں پہلے نہیں پڑھیا ہویا، تسی مینوں اوہ سنا تا اے۔ اوہ تے جیہڑا کلی توں مراد کہ مرشد۔ اچھا، چلو، مراد فیر آپاں لے لاں گے نا۔ مراد جیہڑی اے، اوہ گل نوں سنن والیاں تے وی کوئی چھڈ دینی چاہیدی اے، اس وقت سوچدے نیں، ٹھیک اے نا؟ بہت سوہنی گل کیتی، دوجی واری آ کے تے تسی کمال ای کرتا، ہیں؟ نہیں، میں نا، ایہہ جیہڑا دوجی واری آئے ہو نا، تسی ایہہ خیال کر کے آئے ہو۔ جی، جی۔ ہے نا؟ ایہہ میرا نا پہلی دفعہ میں نا گل کرنا نا جھاکا آندا سی، کیونکہ میں پہلی دفعہ اج فون تے میرا پہلی دفعہ کسے سٹیشن تے گل ہوئی۔ کوئی گل نہیں، چنگی گل کرن لگیاں کوئی جھاکا نہیں ہونا چاہیدا، کوئی جھکنا نہیں چاہیدا، ٹھیک اے؟ ہاں جی، میں نا جھکدا رہیا، فیر میں جھکدا جاں گل نہیں کر سکیا، کیونکہ نہیں ہویا۔ خیر ہووے، خیر ہووے جی، بہت مہربانی، شکریہ، سلامت ہووو، سلامت ہووو، رب راکھا۔ ہیلو جی، اونج اسی جیہڑے پیکج کروا کے کوئی 2-2 گھنٹے لگے رہندے آں، تے فیر جھاکے دی گل اوتھے کیوں نہیں ہوندی؟ خیال تے کریے، کی خیال اے تہاڈا؟ آ جاؤ فیر رنگ سنیے۔ کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال اور گل کر رہے سی خیال۔ السلام علیکم۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، سونیا بول رہی ہاں۔ سونیا جی، بڑا سوہنا بول رہے ہو تسی۔ چلو، تسی سکھایا مینوں۔ اچھا، ایہدے تے ذرا مینوں نہیں پنجابی آندی زیادہ، بہت شکریہ۔ خیر ہووے، سلامت ہووو۔ تے خیال بارے کی خیال اے؟ تے میرا خیال ایہہ خیال اے کہ سب توں پہلے تاں سانوں ایہہ خیال رکھنا چاہیدا اے کہ ساڈا سوہنا رب کیہڑی گلاں نال راضی ہوندا اے۔ ٹھیک اے۔ ہر کم کردے وقت سانوں ایہہ خیال رکھنا چاہیدا اے کہ جیہڑے پڑوسی ہیگے، اوہناں دا خیال رکھیے، بیماراں دا رکھیے۔ ہاں، ہاں۔ زبان نال کوئی کسے نوں دکھ نہ پہنچائیے۔ ہاں، ہاں۔ ایہہ نہ ویکھیے کہ اسی کنے خوش آں، ایہہ ویکھو کہ ساڈے نال کنے کنے لوک خوش نیں، کوئی دکھی تے نہیں ہیگا۔ ایہہ خیال رکھنا چاہیدا اے۔ بالکل۔ ایہہ خیال نہیں رکھنا چاہیدا کہ اوہ فلاں شے کھا رہیا، میں دور کولوں نوالا چھین لاں، ایہہ نہیں۔ ہاں، حسد نہیں کسے نال کرنا، بس ایہہ خیال رکھنا چاہیدا اے کہ اسی رب نوں راضی رکھنا اے بس۔ تے رب نوں راضی کرن لئی اچھے عمل ایہی ہیگے نیں نا کہ جا کے پتہ کرو جی تہاڈے پڑوسی کی، حضور پاک صلی اللہ علیہ وسلم نے تے ایہہ تک فرمایا ہیگا اے کہ تہاڈے پڑوسی غریب نیں نا، تے اوہناں دے سامنے چنگا کھانا نہ کھاؤ۔ اوہناں کولوں چھپا کے کھاؤ تاکہ اوہناں نوں وچاریاں نوں دکھ نہ ہووے۔ ٹھیک اے، اوہناں نوں وی دیو۔ اوہ جے تسی نہیں دے سکدے۔ اچھا، نہیں دے سکدے تے فیر جیہڑا اوہ تسی اول تے میں تے ایہی کہنی آں، میں اپنی گل کر رہی آں، مینوں تے جو کجھ ملدا اے نا، میں اپنی گل کر رہی آں، نیکی دا چرچا نہیں کرنا چاہیدا اے۔ کجھ اپنی خواہشاں نوں مار کے اسی لوکاں لئی کجھ کر سکنے آں، جے کرنا چاہیدا اے۔ ایہہ تے ہے، ایہہ تے ہے۔ جے اسی نہ کریے تے ساڈے کول بڑے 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 اوہ ہیگے نیں۔ کی نیں۔ آہو، آہو۔ اوکے، لیکن کر دینا چاہیدا سانوں، رب نوں راضی کرنا چاہیدا۔ ہر کم کرن توں پہلے ایہہ سوچ لینا چاہیدا، ایہہ خیال کرنا چاہیدا کہ ساڈے عمل وچ ساڈا انجام ہوندا اے ایس طرح۔ اچھا، سونیا، ایہہ وے نا، اوہ کہندے رب راضی تے سب راضی، ٹھیک اے نا؟ ہاں جی۔ لیکن سانوں اس چیز دا، ہر کم توں کرن پہلے ضرور سوچ لینا چاہیدا اے، ایہہ خیال کرنا چاہیدا اے کہ ساڈے عمل وچ ساڈا انجام اے۔ سونیا جی، اصل وچ سانوں ایہہ ادراک وی تے ہونا چاہیدا نا کہ رب کیہڑی گل چ راضی اے۔ فیر تاں دس تے رہی آں، کسے یتیم نوں نہ تنگ کرو، کسے وچارے مصیبت زدہ نوں نہ تنگ کرو، مدد کرو۔ یعنی لوکاں، جیہڑا غریب ہیگا، کسے دی مدد کرو، لوکائی نال جڑت رکھو۔ جس طرح میں تہانوں دس رہی ہاں اپنی گل۔ مون مارکیٹ دے جس طرح میں جا رہی، بچہ مینوں ویکھ رہیا ہے، برگر میں وی کھا رہی ہاں، معصوم بچہ ویکھ رہیا جے میں اک برگر لے لیاں گی تے کئی قیامت ٹٹ جائے گی۔ تے تسی کدوں کھاندے ہوندے ہو مون مارکیٹ جا کے برگر؟ تسی آؤ گے؟ تسی آؤ گے؟ تے ہو سکدا بچہ میں ہی ہاں۔ موسٹ welcome, میں تہانوں کھواواں گی۔ اچھا، ٹھیک ہو گیا۔ اللہ تہانوں خوش رکھے زندگی وچ۔ ایہہ خیال رکھنا چاہیدا ہے ضرور۔ جی، بہت مہربانی۔ کہ رب کیہڑی گلاں توں، سانوں پتہ نہیں کہ رب کیہڑی گلاں توں راضی ہوندا ہے، اسیں بچے ہی ہاں۔ ہاں، ایہہ تے گل بالکل ٹھیک ہے، اسیں تے بچے ہاں۔ سب کچھ بچہ، اسیں آپے ہی اپنی زمین نوں سوایا ہویا ہے، سمجھے تسی؟ ہاں، ہاں، تھاپڑ کے سوایا ہویا۔ ہاں، اپنی زمین نوں تے الٹی سدھی گلاں نال نا مطمئن کر لینے آں۔ ہاں، ایہہ بڑی ویسے، ہے نا؟ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہے کہ نہیں؟ ایہہ تے میرا دھیان ہی نہیں، خیال ہی نہیں گیا ادھر میرا تے۔ ہن مینوں پنجابی آ گئی آ۔ جیندے رہو۔ شکریہ۔ بہت مہربانی۔ چنگا، بہت مہربانی۔ Thank you, thank you. اللہ حافظ، اللہ حافظ۔ رب سوہنا تہانوں صحت دیوے جی۔ بہت مہربانی۔ خیال کدھر ہے تہاڈا؟ ادھر کرو نا، تے فیر اوہدے بارے دسو کہ خیال کیوں کیتا جے؟ کی خیال ہے تہاڈا؟ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ریاض بول رہا جی لاہور توں۔ اچھا جی، جی جی، بسم اللہ۔ ریاض صاحب، تہانوں کیویں خیال آیا کہ تسی کال کرنی ہے؟ مینوں خیال ایہہ آیا کہ یوسف پنجابی صاحب نے تقریباً ہر اینگل توں خیال نوں ٹچ کر لیا، ڈسکس کر لیا۔ ہاں، ہاں۔ تے اوہ ہن ذرا امجد پرویز صاحب نوں کہن، ہاں، جے کوئی خیال گائیکی ول وی دھیان کرن تے کوئی اودھروں وی کوئی چنگا جیہا کلام ساڈے ول سٹن۔ واہ، واہ، واہ جی، خیال گائیکی، ہاں، ہاں، ہاں۔ اچھا، ایہہ ریاض صاحب، خیال گائیکی کی ہے؟ دیکھو، گل ایہہ کہ خیال گائیکی دے متعلق میں استاد برکت علی خان دا اک فقرہ پڑھیا سی زندگی چ۔ جی، جی۔ کہ ایہہ جڑت ہے سراں دی آپس دے وچ، کیونکہ میرا موسیقی دا علم نہیں، میرا سبجیکٹ نہیں۔ ہاں، ہاں۔ میں تے ایویں گاہے بگاہے استاد برکت علی خان، ہاں، یا استاد بڑے، کیونکہ میرا تعلق قصور نال ہے، استاد چھوٹے غلام علی خان، واہ، واہ۔ محلے چ ہوندے سی، اچھا۔ کھٹیاں تے، تھڑیاں تے بہہ کے، میری وی کافی ایج ہے۔ تے اوہ تھڑیاں تے بہہ کے گلاں کردے ہوندے سی، چھوٹے چھوٹے ہوندے۔ اچھا۔ لیکن مینوں خیال گائیکی سنائی ضرور ہوئی ہے چھوٹے غلام علی خان نے، اندرون اپنا کوٹ بدر دین پھٹے تے بہہ۔ اچھا۔ دکان تے پھٹے تے بہہ۔ واہ، واہ، واہ۔ تے کوئی ایہہ تہانوں یاد نہیں اوہدا کہ اک دو انترا استھائی کوئی؟ نہیں سر، اوہ میں کہنا پیا، اس ویلے کوئی تقریباً 12، 14 سال دی عمر ہوندی سی، سکولوں پڑھ کے آنا، استاد چھوٹے غلام علی خان نال بیٹھے ہونا۔ اللہ تعالیٰ اوہناں دی مغفرت کرے۔ کیا لوک سن اوہ، استاد احسان الٰہی خان طبلہ نواز بیٹھے ہونے ساڈی گلی دے باہر، سارے ساڈے بازار کوٹ بدر دے وچ بڑے بھلے لوک ہوندے سی، بڑے پیار والے جی ہوندے سی۔ ساریاں نال کول پیار چلنا بس۔ اچھا۔ تے میں اس لئی کہیا کہ ہن امجد صاحب نوں کہو نا کوئی ہور کرے۔ اچھا، ایہہ جو اسی گلاں کر رہے ہاں نا، جو اسی ریاض صاحب گلاں کر رہے ہاں نا، گائیکی تے وی تھوڑا جیہا خیال گائیکی، گائیکی وچ وی ایہی کم جے خیال دا۔ جو ہن اسی کر رہے ہاں۔ بہت مہربانی جی ریاض صاحب، میرے خیال ادھر دھیان نہیں دتی۔ خیال گائیکی وی اصل وچ ایہی ہے جو اسی گل کر رہے ہاں۔ تے اسی دیکھیے نا ہن کیہڑے سجن دا خیال پیا ہے تے کیوں پیا؟ السلام علیکم سر۔ جی، بسم اللہ، جی آیاں نوں۔ سر، قدرت اللہ چھانگا مانگا توں بول رہا سر۔ جی قدرت اللہ صاحب، تہانوں کیوں خیال آیا کال کرن دا؟ سر جی، میں تہاڈی صحت دا دریافت کرنا سی۔ چلو، بھلا ہووے۔ میں جناب تہاڈی دعا نال بالکل ٹھیک ہاں اور مزید دعا کرو، بہتری ول کم ہو رہیا۔ ٹھیک ہے جی۔ اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ بہت مہربانی، شکریہ جی، شکریہ۔ سلامت رہو، سلامت رہو، شاد رہو، آباد رہو۔ خیال کنج آندا ہے، خیال کنج کریدا ہے، خیال ہوندا وی ہے کہ خیال ہی ہے۔ جی۔ السلام علیکم سر۔ جی، جی آیاں نوں، اپنا نام دسو۔ اصغر بھلوان کدی ہوندا سی تہاڈے پروگرام؟ ہائے، اصغر بھلوان ہمیشہ میرے نال، محبتاں دے وچ ہمیشہ میرے نال ہے۔ اصغر بھلوان کتے آپ ہی مصروف ہو گیا، ساڈے تے بوہے کھلے ہی رہندے نیں۔ ماشاءاللہ جی، ایہہ بوہا کھلا تے لنگھ آئے۔ واہ، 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 واہ۔ ایہہ بھلوان جی، ساڈے تے بوہا کھڑکان دی وی لوڑ نہیں پیندی۔ نہیں، سرکار کھلا سی بوہا تے میں آ گیا۔ کیونکہ فقیراں دا جیہڑا ڈیرا ہے، فقیراں دا تکیہ ہے، اوہ تے اوتھے کوئی حد بنے نہیں ہوندے۔ جی سر۔ انج ای اے نا؟ سناؤ، طبیعت ٹھیک اے؟ نہ سمندر دا بننا تے نہ فقیر دا بننا۔ ہاں، انج ای اے، انج ای اے۔ تے ہن خیال والی گل ہو رہی اے۔ آہو، آہو۔ خیال دی گل ایہہ اے بئی خیال جیہڑا نا بندے دا، ہاں ہاں۔ اللہ پاک نے ایہہ آہندا بئی اللہ پاک بابے ایہہ آہندے نیں بئی خیال ایہہ کرو، ہاں، بئی اپنے توں جیہڑا ماڑا اے، اوہدا خیال کرو۔ اچھا، اپنے توں ماڑا جیہڑا اے، اوہدا خیال کرو، تے اوہنوں تگڑے بنائے کیوں نیں؟ اوہ تگڑے سر، اوہ بھل گئے نیں ہر شے۔ تگڑے نوں کوئی یاد نہیں کسے گل دی۔ ہاں۔ اوہ کسے گل دی اوہناں نوں یاد نہیں اے تگڑیاں نوں۔ اچھا۔ تے آہندا اپنا خیال، اچھا۔ محبت جیہڑی کرنی اے نا، آہو۔ جنیاں مرضی عبادتاں کر لے، اچھا۔ جنیاں مرضی عبادتاں ہو جان، جنا چر اک دوجے نوں اسیں پیار نہیں نہ ونڈاں گے، ساڈی ایہہ جیہڑی عبادت کسے کم نہیں۔ اللہ پاک نے سانوں بھیجیا پیار کرن واسطے۔ اوہو، اسیں تے بھلوان جی ہوراں کولوں کجھ سننا سی، بلکہ امجد پرویز صاحب دی فرمائش وی آئی سی، جاوید نسبتی صاحب نے سلام وی گھلیا سی۔ تے ایہہ تاریاں دی لو لو اسیں ایہناں کولوں سننا سی۔ بھلوان جی، آ جاؤ دوبارہ، اسیں تہاڈی اڈیک وچ ہاں، کیونکہ تہاڈے چاہن والے بہت زیادہ نیں نا، تے تہاڈی محبت وی بڑی اے، تہاڈا پیار وی بڑا اے، اس کر کے تہاڈا خیال وی بڑا اے۔ تے ساڈے نال سجن متر پیارے اپنے خیال دی سانجھ پا رہے، کجھ رنگ وچ، کجھ حساب وچ، کجھ موضوعات وچ۔ تے میرا خیال اے کہ اک رنگ سننے اسیں، رنگ سن کے تے فیر خیال کرنے آں کسے کلاسک ٹائم۔ یوسف پنجابی تہاڈے نال، تہاڈیاں محبتاں۔ اور مریدکے توں اک بہت پیاری شخصیت جنہاں the phone آیا، اوہناں نے کہیا جی بہت سارے خیالات نیں، اک بندے دے اپنے خیال ہوندے نیں، اک ربوں خیال ہوندے نیں۔ کیہڑے خیال دی گل کر رہے او؟ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ سوہنا جیہا نام دسو۔ عدنان۔ جی عدنان، کی گل کرو گے؟ جی، آپ کا پروگرام بہت اچھا ہے۔ اچھا۔ اور میں سارے سننے والوں کو اچھا، ایہہ اچھا کیوں اے، ایہہ دسو، اچھا کیوں اے؟ سر، یہ ایک بات تو یہ ہے کہ اچھا، پنجابی بول سکدے او عدنان؟ ہاں جی، ہاں جی۔ تے بولو نا فیر۔ گل تاں ایہہ ہے کہ ساڈی مادری زبان وچ ہوندا ہے۔ اچھا۔ ایہہ سن کے بہت اچھا لگدا ہے۔ ٹھیک اے۔ دوسری ایہہ گل ہے کہ سر جی، اسیں اپنا کلچر نہیں بھلے، ایہہ سانوں یاد رہندا ہے۔ ٹھیک اے۔ اگلی گل؟ اگلی گل سر، تسیں بہت سویٹ او۔ اچھا، ہور؟ بس سر۔ بس اینی گل مک گئی؟ جی، جی۔ گل مکنی نہیں چاہیدی میری جان، جدوں گل مک جاوے اودوں بڑا خطرناک کم ہوندا اے۔ ٹھیک اے؟ سر جی، ہن گلاں ہوندیاں رہن۔ جیوندے وسدے رہو، سلامت رہو، بہت مہربانی، رب رکھا۔ اور تسیں آ کے خیال کر رہے او، کی خیال کردے او جی؟ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شہزاد بھٹی ایڈووکیٹ گل کر رہے ہیں سر۔ جی شہزاد بھٹی صاحب، کی فرماؤ گے خیال بارے، کی خیال ہو گئے؟ میں تے ایہدے چ ایہہ کہنا چاہواں گا کہ خیال جیہڑا وے اوہ انسان مختلف رنگاں چ اوہنوں دیکھ سکدا اے۔ ہر خیال دا اک اپنا رنگ اے، اک اپنا وچار اے۔ اچھا۔ اک اپنا بھرم بھار اے۔ ٹھیک اے۔ ایہہ انسان دی اپنی فطرت یا اپنی سوچ اے کہ اوہ کسے وی خیال نوں کسے وی پاروں ویکھ لوے۔ اچھا۔ کافی ساریاں چیزاں تسیں ایہدے چ جیہڑیاں نیں سنیاں وی نیں، دسیاں وی نیں۔ لیکن اگر کسے ڈونگھیائی نال ویکھیا جاوے تے خیال اک بہت ڈونگھا خیال اے۔ خیال اک بہت ڈونگھا خیال اے۔ ہاں جی۔ اچھا، جیہڑا اوس خیال واسطے لفظ خیال ورتیا گیا، ایہہ کی اے؟ ایہہ تے ہن تسیں دسنا اے کہ تسیں کس خیال دے متعلق، تسیں جس جس خیال دے مطابق تہاڈا دل کردا اے، جس جس خیال بارے تہانوں معلومات اے، اوہ ساری دسو۔ اک لوکائی دا خیال اے، اک معاشرتی دا خیال اے، اکو ہی گل اے۔ اک دنیاوی خیال اے۔ اکو ہی گل اے۔ ایہہ سارے اکو ہی لنک اے، ایہہ لنک لائن اے۔ اگلی گل کرو۔ اک ربی خیال اے۔ اچھا، ایہہ ربی خیال کی ہوندا اے؟ ربی خیال ایہہ ہوندا اے کہ کوئی وی بندہ جیہڑا وے اوہ اس اپنی رب دی ذات اور اس دی کائنات دے خیال چ رہندا اے۔ خیال چ رہندا، کی خیال دا اے؟ میں سرکار ایہی پچھ رہیا۔ اوہ لبھنا چاہندا اے کہ ایہہ ذات جیہڑی اے، ایہہ کس، مثلاً کہ اک ہوندا اے نا، بندہ سوچدا اے کہ ایہہ رب دا نظام اے، قدرت دا نظام اے، اور تسی نا شرماؤ نہ، میری گل سنو، جھجکو نہ، شرماؤ نہ، کھل کے دسو، کی تہاڈے جو ذہن چ، بالکل دسو تسی۔ میں ایہہ دسنا چاہ رہیا کہ خیال اک بہت مختصر جملہ نہیں ہیگا، نہ ایہہ کوئی ایڈا چھوٹا جیہا سوال اے۔ بہت ڈونگھا اور بہت گہرا جیہڑا اج دا تہاڈا جیہڑا نا ٹاپک اے۔ سرکار، میں ایہی کہیا، ایہدے وچ سانوں کوئی جناب تھوڑی جیہی رسی مہیا کرو تاکہ اسی تھلے اتر سکیے ایہنوں پھڑ کے۔ خیر ہووے، خیر ہووے۔ اوہ پتہ نہیں کی ہویا، بندہ سیانا سی تے سیانپ کولوں اسی کوئی چانن لینا چاہ رہے سی، فیر کی ہو گیا؟ ہاں جی۔ انھی حسینو۔ ہاں۔ جو لاہا۔ ہاں، ہاں۔ نہ اس مول نوں لاہا۔ ہاں۔ نہ اس مول نوں لاہا۔ ہاں۔ نہ اوہ منگیا، نہ پرنایا۔ ہاں، نہ اس مول نوں لاہا، ٹھیک اے۔ نہ اوہ منگیا، نہ پرنایا، نہ اس گنڈھ نہ ساہا۔ نہ اس گنڈھ نہ ساہا، واہ۔ ہاں جی۔ نہ گھر باری، نہ مسافر، نہ اوہ مومن، نہ اوہ کافر، جو آہا سو آہا۔ سو آہا، واہ، واہ۔ سارا ایہہ تے آ گیا راگ خیال۔ اچھا۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ سر، خیال توں میں مطلب عام طرز تے اک دو گلاں ای ہوئیاں سن نا، میرے اک مطلب بچی اے تے تعلیم حاصل کر رہی، میں اوہنوں کہیا بیٹے ڈکشنری دیکھ کے تے مینوں دس ایہدے معنی جیہڑے نیں، خیال کس کس وچ استعمال ہوندا۔ ہاں۔ یقین کرو، اوہنے کوئی 23 لفظ مینوں دسے۔ ٹھیک اے۔ ایہدے معنی دے چ۔ ٹھیک اے۔ مگر مینوں جیہڑی گل سمجھ آئی اے نا، اوہ سر، اوہ اے فکر۔ ساریاں گلاں نوں پاسے کر کے نا، جیہڑی میں گل سمجھیا واں نا، اوہ اے فکر۔ ٹھیک اے۔ جیویں بابا، مطلب، ہنے میں عرض کیتی، اوہناں دا کلام پیش کیتا تہاڈی خدمت دے وچ، اوہ وی فکر اے نا، فکر۔ ہاں، ہاں، ہاں۔ اپنے بارے دے وچ اوہناں نے سارا کجھ دستا نا، فکر۔ جی۔ جیویں کہ، کیونکہ سانوں حکم ای اے نا سچے سائیں دا کہ فکر کرو۔ جی، فکر، سوچ۔ سوچ۔ اور سوچنا پہلے بجائے اس دے کہ میں ارد گرد دیکھاں، میں پہلے تے اپنے بارے ای سوچاں گا نا سر۔ ٹھیک اے۔ کیا میں وی مطلب اپنے بارے سوچاں گا تے دوسرے بارے ای سوچاں گا نا۔ جی، بالکل ٹھیک اے، بالکل ٹھیک فرمایا۔ جیویں بلھے نوں سمجھاون آئیاں بھیناں تے بھرجائیاں۔ بھیناں تے بھرجائیاں۔ ہاں۔ من لے بلھیا ساڈا کہنا، چھڈ دے، چھڈ دے پلے رائیاں۔ رائیاں۔ آلِ نبی اولادِ علی نوں توں کیوں لیکاں لائیاں؟ ہاں۔ جیہڑا سانوں سید سدے، دوزخ ملن سدائیاں۔ ہاں، جیہڑا سانوں رائی آکھے، بہشتی پینگھاں پائیاں۔ بہشتی پینگھاں پائیاں۔ سر، ایہہ کی اے؟ ہاں، یہ بات۔ ایہہ کی اے سر؟ ایہہ فکر اے نا۔ بالکل ٹھیک اے۔ ایہہ خیال اے نا کہ اوہ سیدزادے نہیں سن۔ مگر نہیں، گل اے فکر، فکر، کیونکہ اوہ فکر اوہناں نے، مطلب، کتھوں ملیا اوہناں نوں؟ اوہناں، مطلب، ایہہ توفیق کتھوں عطا ہوئی؟ ہر آدمی تاں سر سوچ، مطلب، فکر نہیں کر سکدا نا، اوہدے لئی کجھ نہ کجھ تے چاہیدا نا۔ مطلب، مینوں فکر کرن لئی مینوں اللہ تعالیٰ نے دو استاد مہیا کر دتے، اک میرے جیہدے نال میں ہم کلام ہاں، اک ہور نیں۔ تے ایہدے لئی وی اوہناں نے جس لے فکر کیتی، اوہناں نے ڈھونڈیا، اوہناں نوں فکر دی اوہ ملی، اوہناں نوں مرشد ملیا، اوہنے جو سمجھایا، فیر اوہناں نوں مزید جلا بخشی کہ اوہ اپنے بارے وچ مزید سوچن لگ پئے نا، فکر۔ مطلب، ایہدے وچ واٹس ایپ ایہہ گل نکلدی کہ خیال نوں خیالن واسطے اک رہنما، اک رہبر، اک سوچ، اک فکر دی لوڑ یقینی طور تے ہوندی اے۔ بالکل، بالکل۔ اوہ تے دیکھو جی، میرے مرشد بلھا سرکار فرماندے نیں کہ بلھا کی جاناں میں کون؟ بلھا اپنے بارے ای کہندے نیں نا، بلھا کی میں جاناں کون، سوچ فکر اوہناں دی کہندی، نہ میں مومن وچ مسیتاں۔ نہ میں وچ کفر دیاں ریتاں۔ نہ میں وچ کفر دی ریتاں، نہ میں پاکاں وچ پلیتاں، نہ میں موسیٰ، نہ فرعون۔ بلھا کی جاناں میں کون؟ کی جاناں میں کون؟ ٹھیک اے۔ سر، ایہہ، جی؟ ایہہ مطلب ایہہ خیال مرشد بلھے شاہ سرکار دا، جیہڑا سانوں بہت سارے خیال دیندا اے۔ ہاں جی، بالکل ایسا ای اے نا، جیویں نہ میں اندر وید کتاباں۔ نہ وچ بھنگاں، نہ شراباں، نہ وچ رنگاں مست خراباں، نہ وچ جاگن، نہ وچ سون۔ بلھا کی جانا میں کون۔ کیا بات ہے۔ اور ایسے خیال نوں بہت سارے جیہڑے ساڈے صوفیا نیں، ساڈے بابے نیں، اوہناں نے اپنے انگ رنگ وچ پیش کیتا ہے اور بہت سارے ساڈے علماء حضرات، اوہناں نے اپنے رنگ ڈھنگ نال پیش کیتا ہے۔ بہت سارے مولانا حضرات، اوہناں نے اپنے انگ ڈھنگ وچ پیش کیتا ہے۔ میں اوہی عرض کر رہیا نا، فکر ہے نا سر۔ فکر ہے۔ اور فکر لئی، صحیح فکر لئی اللہ تعالیٰ عطا کرے صحیح گائیڈ لائن دین والا، گائیڈ صحیح مہیا کرے، جنوں تسی گائیڈ کہہ لو، اچھا، مرشد کہہ لو، ہادی کہہ لو۔ اک گل سنو بابے، اک گل سنو۔ جی، جی، فرماؤ۔ اسی اک ایہہ وی بڑا وڈا نا خیال ہے کہ سانوں صحیح مرشد عطا کرے۔ ٹھیک ہے؟ جی، جی، جی۔ ساڈے کول جنا چر اوس دی تصحیح دی، اوہدی صحیح دی اکھ نہ ہوئے گی، پرکھ نہ ہوئے گی، تے مرشد تے مرشد ہوندا ہے۔ مرشد لتاں گھٹاؤن والا وی مرشد ہے، تے پھوکاں مارن والا وی مرشد ہے، راہ دسن والا وی مرشد ہے، نیازاں دیوان والا وی مرشد ہے۔ سر، میری ایہہ سن لوو گے، میری ایہہ سن لوو گے؟ کچھ دن پہلے، کچھ مطلب 2 ہفتے پہلے، 3 ہفتے پہلے تسی اک ٹاپک رکھیا سی، مطلب عقیدت مند تے نیاز مند۔ ہاں، ایہہ کافی مہینے ہو گئے نیں، بالکل انج ہی ہے۔ کافی مہینے، کنا وی مطلب مستقبل قریب، اپنا ماضی قریب دی ماضی قریب، ماضی قریب جی، قریب دی گل ہے۔ ٹھیک ہے جی۔ ہاں، ہاں۔ ہن اسی جیہڑا ہے نا، میں کئی واری کہہ چکیا واں کہ میں بہت کچھ سکھنا، میرے استاد نیں یوسف پنجابی، اور آن ایئر اک واری فیر کہہ رہیا کہ یوسف صاحب جو کہندے نیں، میں اکھاں بند کر کے اوہناں تے یقین نہیں کر لیندا۔ چلو، اساں کوشش کرنا، فکر کرنا، سوچ کرنا، خیال کرنا، جس لے میں مطمئن ہو جانا، میں اوس دسنا، کیونکہ میں اک راہ تے مل جانی نا اوہناں نوں، سر۔ تے تسی جیویں فرمایا نا کہ مرشد نیاز دین والا وی ہووے، اوہ ہووے، اوہدے سر میرا اپنا ہیگا نا۔ میں فعل مختار ہاں، عقل سلیم مینوں دتی ہے مالک نے، دیوانہ نہیں کیتا۔ میں غور کرنا نا، غور تے کرنا نا، غور مسٹ ہے۔ میں خیال دے معنی چ صرف چوز کینوں کیتا ہے؟ فکر نوں۔ کہ ہر معاملے تے فکر کرنی ہے سر میں۔ بالکل صحیح۔ اور امجد پرویز صاحب نے وی ایہی سانوں اوہدے وچ بھیجیا ہے، تہاڈی گل نوں اگے ٹوریا کہ سوچ، فکر، دھیان، ایہناں ساریاں دا تعلق لوکائی دے نال ہے۔ ایسا ہی ہے، ہاں۔ ایسا ہی ہے۔ اور ایہہ مطلب جدوں اسی اپنے ول دھیان کرنے، صرف اپنے ول ہی کردے رہیے، تے فیر کوئی گل ایڈی نہیں بندی۔ جنا چر اسی لوکائی نوں نال لے کے نہیں ٹردے، اپنے چوگردے نوں، اپنے آل دوالے نوں، اپنے لوکاں نوں، اوہناں دی سارے معاملات نوں اک جھاتی وچ نہیں رکھدے، تے فیر معاملات کچھ ہور ہوندے۔ مطلب مسئلہ ہیگا نا کہ پہلے میں اپنے آپ بارے چ کر کے میں مطلب اس قابل تے اس قابل ہوواں تے اوہدی پرکھ میرے کول ککھ وی نہیں ہیگا تے میں لوکائی نوں لے کے کی چلاں گا سر؟ بالکل ایسے طرح۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اور اصل وچ اپنی اصلاح وی لوکائی دی ہی اصلاح ہوندی ہے، کیونکہ اگر تسی فرسٹ آف آل، ہاں۔ فرسٹ آف آل، پہلے سب توں میں، سوری، میں فیر لوکاں نوں اعتراض ہو گیا۔ نہیں، نہیں، ویکھو، اوہ بڑی اچھی گل ہے، تسی اگر باشعور ہو، تہاڈے کول شعور ہے، تے یقینی طور تے تسی لوکاں نوں فائدہ دے سکدے ہو۔ اور اوہدے شعور the totally کلی طور تے تہاڈی اپنی ذات نال تعلق ہوندا ہے۔ ایسا ہی ہے۔ جی، ہے نا؟ سر، ایسا ہی۔ محبتاں سر، جی، جی، بالکل۔ محبتاں، بہت مہربانی، thank you sir, thank you, بہت مہربانی۔ جتھوں تک آواز جا رہی ہے، صحت سلامتی سکون دی دعا، میں بھل گیا شروع دے وچ۔ خیر ہووے۔ تمام دوستاں اگے ہتھ بنھ کے اپیل ہے کہ اک واری سچے دل دے نال تمام بیماراں دی شفایابی لئی دعا ضرور فرمان۔ آمین۔ تے جیہڑے اس دنیا توں رحلت فرما گئے نیں، اوہناں دے اللہ تعالیٰ درجات بلند کرے۔ آمین۔ تے رب راکھا سر۔ اوکے جی، اللہ حافظ۔ جناب خالد بٹ صاحب اپنی بڑی گن بھری اور بڑی مدلل گفتگو کر رہے سن۔ تے اک رنگ محبتاں دے ناں، پیار دے ناں، ساریاں دے ناں، خیال دے ناں۔ کلاسک ٹائم یوسف پنجابی اور صلاح الدین صاحب، کیا بات ہے، کیا کمال شخصیت نیں۔ ساڈے بابے وی نیں، ساڈے یار وی نیں، ساڈے بیلی وی نیں، ساڈا خیال وی نیں، ساڈا دھیان وی نیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، محمد سجاد بول رہیا جی، منصورے توں۔ جی سجاد صاحب، کی تہاڈا خیال ہے؟ ہاں جی، میں ایہہ کہنا چاہندا جی، خیالات بندے دی زندگی تے بہت اثر کردے آ۔ اچھا۔ تے ایسے کر کے کہیا گیا کہ اپنے خیالاں دا وی خیال کریا کرو۔ خیالاں دا وی خیال کریا کرو۔ ہاں جی، کیونکہ ایہہ تہاڈے فال بن جاندے آ۔ اچھا۔ تے اپنے الفاظاں دی وی حفاظت کرو۔ خیال کرو۔ کیونکہ ایہہ تہاڈی پہچان بن جاندے آ۔ ٹھیک اے۔ تے تہاڈی پہچان جیہڑی آ، اوہ اچھی ہونی چاہیدی میرے خیال۔ نئیں، تہاڈا خیال بڑا چنگا اے۔ مہربانی جی۔ ہاں، بہت مہربانی، شکریہ جناب، رب راکھا۔ اوکے، اوکے جی، اللہ۔ اللہ حافظ۔ خیالاں دی بوچھاڑ، خیالاں دے نال ساڈے پیارے متر سجن کی فرما رہے نیں؟ ہیلو۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یوسف پنجابی روزی گل کر رہی جی۔ ہاں، چلو چنگا ہویا تسی گل کرن لگ پئے او، گل کردے پئے ہوندے سو، اور بہت اچھا خیال ہو گیا تہاڈا۔ تے ویسے تے سب دے ہی خیال اچھے ہوندے نیں اور بہت سے خیال ہوندے نیں سب دے۔ اک اک کر کے سارے دسو۔ تے لیکن خیال مثبت یا منفی مطلب ہوندے نیں نا، ایہہ گل اے اصل۔ اچھا، اصل گل ایہہ وے۔ یا مثبت ہوندے نیں یا منفی ہوندے نیں نا۔ ایہہ نویں گل اے۔ خیال و فکر جیہڑا ہوندا اے نا، خیال و فکر۔ ہاں ہاں۔ خیال و فکر توں احساس پیدا ہوندا اے۔ اچھا۔ بالکل۔ اچھا۔ خیال و فکر جس ویلے ہوندا اے تے فیر احساس ہوندا اے۔ ہاں ہاں۔ اور میرے خیال وچ فیر احساسات نوں اچھے رخ تے لے کے چلنا۔ ایہہ تہاڈے خیال وچ جیہڑا خیال آیا، بڑا بہترین آیا جی۔ Thank you. ہاں۔ تے جس ویلے اچھے رخ تے لے کے اسی اپنے خیال نوں چلنے آں، اپنی سوچ نوں، ہاں ہاں۔ فیر اسی ایہی کہنے آں کہ ایہہ خیال اور ایہہ سوچ اچھی اے۔ اچھا۔ اور خیال اور خواب وہی جیسے وی ہوندے نیں نا۔ ہاں ہاں، تیرے خواب تے خیال رہندے میرے نال نال۔ وہی جیسے۔ ہاں، پھیرا نئیں پایا کدی، پچھیا نئیں میرا حال۔ جی۔ ہے نا؟ تے خیال اور خواب جس ویلے وہی جیسے ہوندے نیں، اچھا۔ صاف ستھرے وی اچھے لگدے نیں۔ اچھا، اچھا۔ اچھے خیال توں جیہڑا احساس پیدا ہوندا اے، اس نوں اوہ اچھائی دی طرف لے کے جاندا اے۔ جھولا لگ گیا۔ اچھائی توں اچھائی پھیلدی اے اچھے خیال توں۔ اچھا۔ تے فیر ہی سب دا بھلا کردی اے۔ اور کر بھلا سو ہو بھلا۔ انت بھلے دا بھلا۔ جی۔ ہے نا؟ تے سب دی خیر سوچو تے سب دا بھلا کرو۔ چلو، بہت مہربانی، شکریہ جی میسج دین لئی۔ تے ایہہ آکھاں گی کہ اچھے خیال دے نال۔ چلو، اجے آکھیا ہی نئیں، آکھ لیا نا ہن۔ آکھ لیا۔ ایہہ وچ اچھے خیال دے نال، ایہہ دیکھو، انسانی خیالات دے نال ایجادات ہوئیاں بہت ساریاں، ٹھیک اے؟ اور فیر ایہہ جو وی دنیا چ جو وی ترقی ساڈی اے، ایہہ ساڈے خیالات دے اُتے ہی اے نا، ساری دنیا چلدی اے۔ انج ہی اے، انج ہی۔ میں کہیا، کیا کمال اج تہاڈی گفتگو اے۔ بس جو وی اے، کیونکہ میں سنیا وی بالکل ہنے ہنے ٹیون کیتا اے۔ تے نئیں سی کرنا نا، ہنے ہنے ٹیون کیتا، ذرا ٹھہر کے کر دینا سی، ایڈا کاہلا خیال کیہڑا آیا سی تہانوں؟ اونج ہی میں کہیا، چلو میں شامل ہو لاں۔ اچھا، چلو جی، مہربانی، تسی اگلے ریڈیو تے وی جانا ہونا، ہے نا؟ نئیں، خیر، ایسی وی کوئی گل ایسی گل نئیں۔ تسی تے دیکھو ہمیشہ انج ہی کردے او، فیر اسی کہنے آں، فیر ساڈا وی خیال ہوندا اے کہ آئے، نہ کریا کرو، نہ کریا کرو۔ تسی رونق ہو جناب ساڈے پروگرام دی، ٹھیک اے؟ بہت مہربانی۔ اوکے، اللہ حافظ۔ ساڈے نال متر پیارے کی سانجھ کر رہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے بھلوان صاحب دی ریڑھی جیہڑی پیالاں دی سی نا، اوہی روڈ تے سی۔ ایہہ بھلوان صاحب دی؟ ہاں جی۔ ریڑھی؟ ہاں جی۔ کاہدی سی؟ اوہ تے پیار دی ریڑھی لائی بیٹھے نیں۔ پیار دی ریڑھی اوہناں نے لائی سی نا جیہڑی، اوہدے تے لوٹے بہتے سن۔ تسی دھیان ہی نئیں کیتا، اوہناں وچارے دا دل ہی توڑ دتا۔ نئیں، اصل وچ نا اوہناں دی کال ڈراپ ہو گئی، پتہ نئیں کیوں ہوئی۔ اسی اجے وی انتظار کر رہے آں کہ بھلوان جی آن تے بالکل اپنی ریڑھی لاہن تے ہوکا لاہن۔ ہاں، اوہ دوسرے کالر صاحب آئے نیں، نام نئیں آندا اوہناں دا، اوہناں دی وی تسی رسی کٹ دتی۔ نئیں بھئی، یقین کرو میں ہن تک کسے دی کال نئیں کٹی۔ اچھا۔ ہاں، اوہ اپنے آپ ہی جان، میں نئیں، کال نئیں کٹدا۔ جدوں اک دفعہ مل جاوے نا، میں اجازت لے لینا اوہناں کولوں، تے میں کال نئیں کٹدا۔ تے سوہنا جیہا ناں دس دیو ساریاں نوں، مینوں پتہ ہی اے۔ تہانوں پتہ جی؟ آہو۔ تہانوں پتہ نا ہیر آ گئی اے۔ آہو، ہیر آ گئی، مینوں تے پتہ ہیر آ گئی اے، لوکاں نوں کی پتہ؟ لوکی بھلی بیٹھے نیں۔ اوہ لوکاں نوں کی پتہ ہن شہیداں آئی کہ امیداں آئی اے، اوہناں نوں تے دس دئیے نا۔ نئیں، اوہناں نوں کی پتہ، اوہ سمجھن بھاویں زلیخا آ گئی۔ آہو، چلو زلیخا وی آ سکدی اے۔ آ سکدی اے۔ آ سکدی اے۔ لؤ تے فیر زلیخا وی میں ہی تے ہیر وی میں۔ تے ہور وی کچھ بن جاوو، چاہے فیر بندہ کرے تے پورا ہی کرے۔ نئیں نئیں، ایہہ دوئے ٹھیک نیں فی الحال۔ اچھا، دوئے ٹھیک نیں فی الحال۔ اچھا، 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 اچھا۔ کیونکہ تہاڈے تاں ایہہ کہندے نیں، رانجھے دا خیال ہی ہیر دے نال ہی آ جاندا۔ اچھا، میرے تے دو ہی میچ ہوندیاں نیں، ہیر تے زلیخا۔ تہانوں کی پسند؟ نئیں، مطلب، ساریاں بہت چنگیاں نیں۔ مینوں تے مڈونا وی بڑی اچھی لگدی اے۔ تے اوہ تے صحیح گل اے، لیکن تہاڈے نال یا تے ہیر رہے گی یا زلیخا رہے گی۔ آہو، گل تے ٹھیک اے۔ یعنی کہ ایہہ مطلب کہ چوائس کرنی پئے گی، ہے نا؟ ہاں، ہاں۔ ایہہ رولے چ نہ پاؤ فیر، مطلب چار تہانوں دسیا سی کہ چار دی اجازت ہیگی۔ چار دی اجازت ہیگی، ہن ہیر نال تے رانجھا ہی ہوئے گا، رانجھے نال وی ہیر ہوئے گی۔ ایہہ رولا بن جائے گا فیر تے۔ زلیخا جیہڑی اے اوہ یوسف نال ہوئے گی۔ ہور دسو، ہور باقی اتھے کیہڑی گنجائش اے؟ آہو، ایہہ تے گل تہاڈی ٹھیک اے، ایہہ تے کدی میں غور نہیں سی کیتا کہ اسی کدی رانجھا بن کے، ہیر بن کے، سوہنی، سسی، پنوں، مہیوال بن کے سوچیا ہی نہیں۔ اسی تے سوچیا ہی اس طرح دا نظام اے جیہدے چ چار چار بڑا اچھا رہندا کم اے۔ نا، ہے نا؟ ایہہ ہو ہی نہیں سکدا۔ ایہہ مطلب رولا بن گیا فیر۔ پے گیا جی رولا۔ اوئے ہوئے ہوئے، ایہہ تے خیال جیہڑا بڑا اگانہہ ودھ گیا۔ ایہہ خیال تے فیر خیال ہویا جی۔ اس خیال نے تے پھیتی پھیتی کرتا۔ آہو، تیرا خواب تے خیال رہندی میرے نال نال۔ نہ کریا کرو۔ پھیرا وی پا لیا۔ ہاں، ایہہ تے ہے، پھیرا وی پا لیا تے خواب خیال وی نال نال نیں۔ ہے نا؟ جی۔ جی، فیر پتہ تسی کی کرو؟ ہاں۔ جے تسی فیصلہ نہیں نا کر سکدے۔ ہاں، ہاں۔ تے تسی جیہڑے تہاڈے بڑے پیارے پیارے سنن والے نیں نا، ہے تے سارے بڑے پیارے نیں۔ آہو۔ بہت ہی اچھے نیں۔ اوہناں کولوں ایہہ پچھ لو کہ میرے نال ہیر اچھی لگے گی یا زلیخا؟ میرے نال ہیر اچھی لگے گی یا زلیخا؟ ہاں۔ اچھا۔ ایہہ اپنی اوہ دیکھو تہانوں کی کہندے نیں، کی میسج کردے نیں۔ اچھا، ایہہ تے ہن تہاڈی آواز سن رہے نیں اور تہاڈی کال نوں وی بڑا پسند کردے نیں۔ بڑی اوہناں دی مہربانی، میرا ساریاں نوں سلام، بہت پیارے نیں، بہت اچھے نیں۔ ایہہ سلام برق لا کے بھیجنا کہ اونج بھیج دینا؟ اوہناں میرا سلام سن وی لیا تے قبول وی کر لیا۔ اچھا، چلو، ہاں جی، ایہہ ودھیا ہو۔ پچھ لو۔ آہو۔ یقین نہیں تے پچھ لو۔ آ گیا، آ گیا، ہنگارا آ گیا جی، بالکل۔ ہاں، آ گیا ہنگارا۔ آ گیا؟ آہو، آہو۔ اوہ کی ہوندا؟ اوہ کہندے جی، کیا بات اے، ایہناں دی کال نہ آوے تے اسی، یقین کرو کہ پروگرام ہی ایہناں دی کال لئی سننے آں۔ اللہ، اللہ دی قسم اے۔ سونہہ والی گل اے۔ اللہ اکبر۔ میں قسم تیرے سر تے ہتھ رکھ کے کھانا۔ پتہ نہیں اس دن ساڈے کول کداں سی۔ میرا سر بڑی دور اے۔ ایہنوں مائیک تے ہتھ رکھیا، سمجھ لو۔ چلو، زلیخا وی تہاڈی تے ہیر وی تہاڈی۔ او واہ بھائی واہ، کیا بات اے، ایہہ تے بڑی موج لگ گئی۔ ہتھ رکھ لیا تے فیر کی ہو گیا؟ اچھا۔ بھاویں تسی نہیں، نہیں، ایہہ وی رولا اے نا۔ فیر تسی کہو گے ہتھ کیہدے تے رکھیا، زلیخا تے رکھیا کہ ہیر تے رکھیا؟ ہاں، ایہہ صحیح اے۔ ہاں، ایہہ معاملہ۔ تسی دوویں تے رکھ لئے۔ ایہہ دوواں تے رکھ لیا۔ دو اکھاں نیں، دیکھو رب نے دو اکھاں دتیاں نیں، دو ہتھ دتے نیں۔ بالکل۔ نا؟ بالکل، تے اک تہانوں زلیخا وی مل گئی، اک تہانوں ہیر وی مل گئی۔ کیا بات اے جی، میں مطلب جوڑا پورا ہو گیا۔ دوویں دو دو۔ میں کہیا جوڑا پورا ہو گیا۔ ہوئے نا فیر خوش نصیب۔ میں ایسا ویسا خوش نصیب۔ میں اک ہور تہانوں خوشخبری دساں۔ اچھا۔ تسی سن تے نہیں لیا؟ نہیں، کوئی نہیں سن لیا۔ چلو فیر آپس دی گل اے۔ ہاں، ہاں۔ 95۔ ہاں۔ تے ہیر دی عمر وی 95۔ او بلے وے بلے۔ ایہہ ویسے اک گل اے ہیر، ایہہ ساڈی جیہڑی ہیر اے، اوہدی عمر تے کوئی 350 سال اے۔ اوہ ودھ کے جانی اے نا، 95 تے پہنچ گئی اے۔ ٹھیک اے نا؟ ایہہ کڈے جوڑ رلاندی اے 95 دے نال۔ تے ہور، اگوں ہن عمر ودھدی جائے گی۔ 95 تے قائم رہے گا انشاءاللہ۔ ہاں، نہیں، میرے گھر the number we 195 اے۔ اچھا۔ آہو۔ نہیں، میں اپنا گھر نہیں دسدی، میرے گھر دا تہانوں پتہ ہی اے۔ چلو خیر اے جناب، شاہد صاحب، بہت مہربانی، سلامت رہو۔ باقی بہت اچھا شو کردے۔ بہت مہربانی۔ بہت بہت اچھا، اور سب سنن والیاں نوں میرا سلام۔ کسے نوں میری کوئی گل بری لگی، if you don't mind. خیر ہووے جناب، کوئی don't mind نہیں۔ Don't mind نہیں؟ ایہہ سب مائنڈ ہی مائنڈ اے۔ بہت مہربانی، سلامت رہو شاہد صاحب، بہت مہربانی۔ ہاں، تے پہلوان دی ریڑھی جیہڑی اے نا، اوہ تسی بحال کرو۔ ایہہ پہلوان دی ریڑھی اسی بحال کرن دی پوری کوشش کرنے آں، ٹھیک اے؟ ہاں، پہلوان جی آ جاؤ، ہیر بلا رہی اے۔ ہاں، پہلوان جی آ جاؤ، ہیر بلا رہی اے۔ اچھا، تے اک گزارش کراں؟ ہاں، حکم، حکم کرو۔ تھوڑا کرو نا۔ ہاں، ہاں۔ نہیں، نہیں، اللہ حکم توں بچائے۔ اوہ جیہڑا پچھلی واری تسی گانا لایا سی نا، آہو۔ اپنی مل گئی۔ آہو۔ تے اوہ اج لا دیو۔ اچھا، چلو میں کوشش کرنا۔ میں کن لا کے ذرا غور نال سننا۔ آہو، پہلے تسی متھا لا کے سنن ڈئے او۔ اوہو نا، تے تہانوں پتہ سی نا کہ اج ایہنے متھا لا جھلیا میرے نال۔ اچھا، چلو ٹھیک۔ میں کن لا لاں گی۔ چلو ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، میں کوشش کردا۔ اوکے جی۔ اوکے، اوکے، اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ جی۔ بہت محبت، بہت پیار جی تہاڈے سارے سنن والیاں دے ناویں۔ اک سوہنا جیہا رنگ، تے ایہہ رنگ خیال دا۔ کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال اور تہاڈی محبت اور تہاڈے پیار دے ساتھ خیالات ہر پیارے، ہر سوہنے متر اپنو اپنی سانجھ پا رہے نیں، اپنی سانجھ پا رہے اور خیال بارے کی فرما رہے۔ جی، السلام علیکم۔ ہیلو۔ ہیلو۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اپنا سوہنا ناں دسو جی۔ جی، جمیل خان بول رہے ہیں جی۔ جی، جمیل خان صاحب، کی تہاڈا خیال دے بارے کی خیال ہے؟ خیال تے ویکھو جی، ہر بندے دا اچھا ہی ہونا چاہیدا۔ ہونا نہیں چاہیدا، تسی دسو خیال کی ہے؟ ہونا چاہیدا نوں چھڈو تسی۔ اچھا جی۔ ہونا تے بڑا کچھ چاہیدا۔ خیال دے بارے چ تے میرا تے خیال ٹھیک ہی ہے۔ اچھا، تہاڈا خیال ٹھیک ہی ہے؟ ہاں جی۔ چلو فیر، رب راکھا۔ رب راکھا۔ متر پیارے سانجھ پا رہے خیال دے بارے تے کی فرما رہے، ایہہ سانوں پتہ لگے گا جدوں آن ایئر آ کے دسن گے کہ جی میرا خیال تے ٹھیک ہی ہے، تہاڈا خیال کی ہے؟ تے میرا وی خیال ٹھیک ہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوہنا جیہا نام؟ یوسف زئی۔ یوسف؟ زئی۔ یوسف زئی تے قبیلہ ہے نا؟ جناب، ذات وی ہے یوسف، یوسف زئی پٹھان۔ او بابے، اوہی قبیلہ ہے نا تہاڈا، ذات ہے نا تہاڈی۔ ہاں جی۔ ترائب ہیگا نا، تہاڈا ناں کی ہے؟ میرا نام وی یوسف ہی ہے جی۔ اچھا، یوسف یوسف زئی۔ ہاں جی۔ ملالہ یوسف زئی؟ نہیں جی، ہاں، اوہ ملالہ یوسف زئی ہے۔ اوہ وی یوسف نہ کرو یار، ایڈی وڈی بی بی ایس ویلے اوہ۔ ہاں جی، الحمدللہ۔ ہاں۔ کی فرماندے ہو؟ میں پروگرام سن رہیا تہاڈا، اچھا پروگرام ہے۔ اچھا، تے فیر کی کریے ہن؟ کی کریے؟ کی کرنا چاہندے سی؟ حکم کرو۔ سر، تسی فون کیتا ہے نا، تے جیہڑا موضوع ہے، اوہدے بارے کوئی گل کرو نا۔ ہور اسی کی کرنا، تے گھول کرنا؟ خیال دے بارے؟ جی۔ خیال بس اپنے یار دا، بس رکھے خیال بس۔ اچھا، نگہت سعید کہندی چوپڑیاں نالے دے دو، ایہہ اوہ شائستہ والی گل توں کرے۔ اچھا، خیال ہے وی کہ خیال رکھیے۔ نہیں، خیال، مقصد ہے کہ بھئی تصور اپنے یار دا، اچھا۔ اپنے پیر دا، اپنے مرشد۔ ہاں، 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 ہاں۔ فضہ کہندی، تسی سر جی کیہڑے آرے لگے ہو؟ ایہہ تہانوں نہیں پتہ، میں کوئی وکھرے آرے لگا، آن ایئر ہی لگا ہویا۔ امجد صاحب دا وی میسج آیا ہے جی، بہت مہربانی، شکریہ۔ خیال دل وچ تے آؤندے نیں، لیکن دل وچ کتھوں آندے نیں؟ ہائے ربا، ایہہ سب توں پہلے نا امجد صاحب ایہی سانوں پچھنا چاہیدا سی سارے۔ اصل وچ نا سارے دوست آپو اپنی سانجھ پا رہے نیں ساڈے نال، متر پیارے اپنے سوالات دے بارے کچھ گل بات فرما رہے، اور اوہ گل بات کی ہے، اوہ دسن گے جناب آن ایئر آ کے۔ پہلے ریڈیو بند کر دیو جناب، ریڈیو بند کرو، ریڈیو بند کر دیو یا اوہدے توں دور ہو جاؤ سرکار۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، ناں دسو اپنا۔ محمد سلیم جی۔ جی، کی فرماؤ گے؟ فرمانا کی ہے سرکار، مینوں گھنٹہ ہو گیا سی کال کردیاں، میں کہیا چلو اج اسی وی حصہ پا چلو اوہ ہو گیا جناب، حصہ پاؤ، ہن کال مل گئی۔ بس ایہی وڈی گل سی کہ میں کال اک واری کر کے ویکھنا چاہنا ساں، واقعی ملدی وی ہے کہ نہیں۔ ملدی ہے، ایہی گل ہے کہ ایہہ بوتل مٹھی وی ہوندی کہ ایویں گلاں ہی بنیاں نیں، ہیں؟ ہور تے تسی ماشاءاللہ سمجھدار تے سیانے۔ چلو، ایہہ وی دس تا بئی میں سمجھدار ہاں۔ ایہہ تہاڈے دسن دا وی بہت شکریہ۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ویکھو کڈیاں گنی گلاں دس کے گئے، ایہدے ول تے ساڈا خیال ہی نہیں گیا، جیہڑیاں اس بھائیا نے دسیاں نیں۔ یار، سوچنا چاہیدا سانوں۔ السلام علیکم جی۔ ستے ہوئے، اٹھ کھلوو جے ستے جے تے۔ بھائی جان، میں کہیا جاگ کے گل کرو، ڈر کے، اوہ بھرجائی کولوں ڈر رہے ہو ذرا؟ نہیں، بھرجائی ستی۔ تے فیر ذرا اچی گل کرو نا، سانوں ساریاں نوں تے نہ تنگ کرو۔ ٹھیک ہے جی۔ ہاں، بولو، اپنا نام دسو۔ میرا نام رضوان ہے۔ جی، کی فرماؤ گے؟ میں کی فرماواں گا؟ کی خیال ہے تہاڈا؟ اچھا، جدوں ہوندا نا میں کی فرماواں گا، ایہدا مطلب ہے کہ ٹائم کلنگ ہو رہی ہے، اور جدوں اک موضوع تے گل چل رہی ہے تے پلیز یار، میری منت ہے، ترلا ہے، موضوع تے گل کریا کرو آ کے۔ سارے دوست سن رہے نیں۔ السلام علیکم۔ ہیلو۔ ہیلو جی۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کتھے گم ہوئے سو؟ آواز نہیں آ رہی سی۔ اچھا، چلو، ہن آ جائے گی، فیر آ جائے گی آواز۔ تے جے کوشش کرو گے تے ضرور آئے۔ سجن متر پیارے اپنے خیالات دی سانجھ پا رہے تے ویکھنے آں جناب کہ کی فرما رہے۔ جی، السلام علیکم۔ ہیلو۔ ہیلو۔ خیال، کسے ول دھیان، کسے ول غور، کسے ول توجہ، تے کسے ول ہی کیوں، اپنے ول کیوں نہیں؟ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیا حال چال ہے؟ جی، اپنا نام دسو۔ میرا نام محمد شہزاد ملک ہے۔ جی۔ ماشاءاللہ، پروگرام بہت پیارا جا رہا ہے تہاڈا۔ شہزاد ملک صاحب، خیال دے بارے کی فرماؤ گے تسی؟ خیال دے بارے چ ایہہ فرماواں گے تہانوں کہ انسان نوں اپنے آپ نوں اپنی ضرورت تک محدود رکھنا چاہیدا ہے۔ نہیں، ایہہ کوئی نہیں ہے، ایہہ خیال دا، ایہدا کوئی تعلق نہیں ہے۔ اچھا۔ ہاں، ایہہ ضرورت تک محدود رکھنا، ضرورتاں بہتیاں کرنیاں، ایہدا کوئی خیال خیول نال کوئی تعلق نہیں ہے۔ خیال دسو۔ تے جے اگر خیال دے بارے پچھدے پئے او تے میں پہلاں کاہدے بارے پچھن ڈیا ساں؟ خیال دے بارے پچھن ڈیا ساں، ہن تہانوں چیتا آ گیا۔ چلو دس دیو خیال بارے۔ دسو شہزاد صاحب۔ ہائے، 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 ہائے۔ شہزاد جی، چھماں آ گئیاں نیں۔ تہانوں خیال آیا کہ میں خیال دے بارے دساں گا، تے کڈے سوہنے سوہنے خیال آندے نیں، تے کڈے بھیڑے بھیڑے وی خیال آندے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوہنا جیہا نام۔ خیال تے پنجابی صاحب سارے چنگے ہی ہوندے نیں، لیکن تسی لینا ہی بند کر دیندے ہو۔ لائناں چل رہیاں نیں جی ساریاں۔ نہیں، نہیں، تسی اگے لائناں بند کر دتیاں سی۔ اچھا۔ ہاں جی۔ ہائے، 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 ہائے۔ اوہ کدوں کو؟ ایہی تھوڑی دیر پہلے، ماضی قریب چ۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ، بڑے بڑے سوہنے خیال آ رہے نیں، ہر قسم دے خیال آ رہے نیں تہاڈے کول۔ آہو، آہو۔ ہاں، لیکن ایہہ میرے خیال نال کوئی سادیاں گلاں جیہڑیاں نیں، اوہ خیال توں ہٹ کے ہی جا رہیاں نیں۔ اچھا۔ چلو، خیال ول آ جاؤ فیر۔ ہیں؟ خیال ول آؤ۔ اسی تاں ساری رات اونج ہی جاگدے رہنے آں۔ ہاں، ہاں۔ ایہہ وی تے اک خیال ہے نا۔ آہو، ایہہ جاگن والا وی اک خیال ہی ہوندا ہے نا؟ اچھا، گل ایہہ ہیگی ہے کہ پنجابی چ ہی کریے فیر ساری گل۔ نہیں تے پہلے تسی پشتو چ کرن ڈئے سو۔ پنجابی ہے، 95 نمبر ہے۔ یا پہلے یونانی چ کرن ڈئے سو، بھائیا کرن ڈئے، پنجابی چ ہی کرن ڈئے ہو۔ ایہہ کیہڑے پاسے لے جا رہے ہو؟ پہلی گل تے بڑے لگے سو کہ بہت گہری شے ہے، پر کجھ گلاں بندے دا بھیت کھول دیندیاں نیں۔ نہیں، نہیں، تسی لائناں بند کر دیندے نا، جدوں کم دیاں گلاں چلدیاں نیں، اودوں پوریاں سندے نہیں جے۔ ایہہ کڈے کم دی گل ہیگی سی؟ ایویں کر کے پنجابی چ گل کریے۔ اوئے، اوہ تہانوں ہسانا وی تاں سی نا تھوڑا جیہا۔ اچھا، چلو فیر کم۔ بہتا سیریس وی نہیں ہونا چاہیدا پنجابی صاحب۔ جی، جی، بسم اللہ، کم دی گل کریے۔ ہاں، دو چار گلاں ایسیاں سی۔ اک خالد بٹ صاحب بڑی اچھی گفتگو فرما رہے سی تہاڈے نال۔ اچھا۔ اس توں بعد اک خیال دے متعلق ایہو ہی ہے کہ جیہڑا انسان دا احساس ہے، آہو۔ اوہی سب توں وڈا خیال ہے، اوہ چاہے جس طرف مرضی لے جاوے اوہنوں۔ ہے نا؟ کی خیال ہے؟ ایہہ تہاڈا ہی خیال ہے۔ تہاڈا ہی خیال ہے۔ ایہہ احساس تے فکر جیہڑی اے، سوچ اے، ایہو ای سب توں وڈا خیال اے۔ ٹھیک اے۔ اگر ایہہ چیز نہ ہووے تے فیر کسے وی شے دے متعلق انسان دے ذہن چ خیال نہیں آ سکدا۔ ایہہ وی گل ٹھیک اے۔ تے میں تہانوں اک گانا سناواں ودھیا جیہا؟ اوہ گانے تے ساری دیہاڑی لوکی سندے ای رہندے نیں، سانوں تے گانیاں نال تعلق کوئی نہیں۔ اچھا۔ سانوں صرف خیال نال تعلق اے۔ او ہو ہو ہو، اچھا، تہاڈا بھلا ہو جائے، گہرے بندے ہو۔ تے خیال بارے تسی دس چکے ہو، کوئی ہور وی کچھ ہے دسن جوگا؟ ہور کچھ دسن جوگا تے ایہو ای اے کہ کافی فیر دوبارہ دس دینا۔ سن رہے ہو۔ خیر ہو جائے۔ تے بس ایویں بیٹھیاں بیٹھیاں خیال آیا، موڈ بن گیا، چلو پنجابی صاحب۔ ایہہ اپنا کتھے جاگدے ہو ساری رات؟ تے میں وی جاگنا، تسی کتھے جاگدے ہو؟ میں اپنے گھر۔ اچھا، گھر، ایویں گھر اسے ویلے لیندے رہندے ہو بسترے تے؟ نہیں، نہیں، نہیں۔ ہاں۔ لائبریری چ بیٹھے کدی کوئی کتاب پڑھ لئی، کدی کوئی پڑھ لئی، کدی کچھ پڑھ لیا، کدی کچھ پڑھ لیا۔ نہ، نہ، اصل وچ تہاڈا ویاہ نہیں نا ہویا، اس وجہ توں کلے فیر نیند نہیں آؤندی۔ اچھا، چلو، موضوع کی ہے تہاڈا پڑھن دا؟ تہاڈی لائبریری دے وچ زیادہ تہاڈے جیہڑے لائبریری دے وچ میں زیادہ پڑھنا اپنے لاء دے متعلق سارے۔ اچھا، جو وی اوہدے چ آندیاں نیں آرگیومنٹس وغیرہ، یہ وہ، ججمنٹس۔ لاء دے سٹوڈنٹ ہو تسی، ہیں؟ ٹھیک ہو گیا، بہت مہربانی، سلامت رہو جی۔ مہربانی جی، سارے سنن والیاں نوں سلام۔ اللہ پاک تہانوں صحت تندرستی دیوے، سلامت رکھے۔ آمین، آمین، آمین۔ بہت مہربانی۔ ساریاں واسطے اک اردو چ شعر۔ اچھا۔ محفل تھی دعاؤں کی، میں نے بھی ایک دعا کی۔ میرے اپنے سدا خوش رہیں، میرے ساتھ بھی، میرے بعد بھی۔ واہ، واہ، واہ۔ اللہ حافظ۔ خیر ہووے، سلامت رہو جناب۔ میرا خیال ہے کہ اسی لاسٹ یا سیکنڈ لاسٹ کال ہے۔ السلام علیکم جی۔ ہیلو، ہیلو جی۔ نہیں جی، تے نہیں جی۔ ٹھیک ہے نا، آ کے سانجھ پا رہے ہو تسی خیال دے بارے۔ ہاں، ایہہ بیلی کافی دناں توں نہیں سی آیا، تے میرے خیال ایہدا آنا وی بندا سی۔ چلو، کوئی گل نہیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہیلو۔ جی، کھوہ چوں نکل آؤ بھائی جان، کھوہ چوں نکل کے گل کرو، کال مل گئی ہے اور خیال دے بارے کچھ دسو۔ خیال دے بارے کی حال ہے جی؟ خدا خیال وچ ہے، خیال خدا وچ۔ اچھا۔ ہاں جی۔ اچھا، اچھا۔ ہیلو۔ سر، میں سن لیا تہاڈی گل، ٹھیک ہو گئی۔ اس توں اگے کوئی گل ہی نہیں ہوندی، جیہڑی گل مکاتی تسی، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ اوکے، رب راکھا۔ ساڈے آخری کالر بن جاؤ، ٹھیک ہے جی۔ آہو جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ جناب عالی۔ کیا حال ہے؟ اچھا، اپنا نام دسو۔ کیا حال ہے؟ نام دسو اپنا۔ فیاض۔ جی، فیاض، فیاض، شرماتے ہو؟ بات کرو نا۔ چھمیں آ رہی ہیں۔ بات کرو نا، بات کرو۔ ہاں؟ یہ چھپ چھپ کے بات کر رہے ہو، کس سے ڈر رہے ہو؟ ہاں؟ کوئی کھڑا ہے آپ کے اوپر، تھپڑ مارے گا؟ نہیں۔ کیوں؟ کوئی نہیں کھڑا ہوا سر جی۔ ہاں، بولو نا۔ بول تو رہا ہوں میں، کس طرح بولوں آپ کو؟ اچھا، تسی پروگرام سن رہے ہو تے تہانوں پتہ ہے کال کر کے کی گل کرنی ہے۔ سر جی، میں کال، میں دسنا کچھ نہیں، تہانوں دسیا، تہاڈی گلاں سننا میں جی تہاڈی۔ تے میریاں گلاں کملیا سننیاں نیں تے فون نہیں سی کرنا نا۔ میریاں گلاں تے ویسے سنو نا تسی۔ فون کر کے تے فیر کھڑیاں کھڑیاں سننیاں۔ سر جی، کھڑیاں کھڑیاں سنا دو سانوں۔ خیر ہووے، سلامت رہو۔ بس بہت مہربانی، خوش رہو۔ بڑی مہربانی۔ اوکے، اللہ حافظ۔ اوکے۔ اللہ حافظ۔ سجن متر پیارے، میرے خیال آخری کال لے لئیے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ سر، لگدا ہے جس طرح دا بہیو کردے پئے ہو نا، اوہ ہیر دی وجہ توں بھابی نوں شکایت لگ گئی۔ ہیں، جنا ایڈا سپیڈ وچ تسی ہوئے ہو نا۔ سیریس جنا ہوئے ہو۔ جس طرح تسی بولدے پئے ہو نا، خیال دل چوں نکلن ڈئے نیں کہ تہاڈے نال کال تے گل وی کرنی۔ گل کل کی کرنی ہے؟ کل تسی جیہڑی گل ایہہ کرنی، لگدا اوہ جیہڑیاں تسی چار چار دسیاں نا، اوندا بھابی نے کوئی فون کر کے نا پرسنل نمبر تے، آہو۔ تے کوئی تہانوں سنائیاں نیں۔ آہو، گل تے اس طرح دی ہے کوئی۔ شک تے مینوں ایویں پیندا۔ نا، خیال دی گل کرو، کیونکہ میرا خیال ہے وے۔ ایہنوں وی خیال نال جوڑو نا یار، کیوں کال تے اپنی جیہڑی ایہہ لائن تے رکھو نا۔ سب توں وڈا خیال ایہہ وے کہ بندے دا اپنے مالک دے طرف ہونا چاہیدا۔ اپنا نام وی فیر دس دیو۔ میرا نام ملک شہزاد ہے۔ ایہہ آپاں ایسے کم تے ہی آں اج۔ انشاءاللہ، ٹینشن نہیں لینی۔ اور سر، اک چھوٹی جیہی گل میں پچھنی سی۔ جی، جی، جی۔ کہ بٹ صاحب کہن ڈئے سی کہ میں جو وی اپنا مشورہ وغیرہ کرنا نا، ہاں، اوہ یوسف پنجابی صاحب نال کرنا۔ اچھا۔ تے مرضی میں اپنی کرنا۔ آہو۔ تے اگر اوہ مرضی اپنی کردے نیں تے صرف اس چیز دی رہنمائی کر دیو کہ اگر میں مشورہ کسے کول لاں، مرضی اپنی کرے، اگلا غصہ کر جائے، اگوں مشورہ نہ دیوے تے فیر؟ نہیں، اوہ میرے خیال فیر اوہ نہ تے اوہدے کول نالج ہے، اگر اوہ غصہ کردا ہے تے۔ بیسکلی، سب توں وڈی جیہڑی گل ہوندی ہے، مینوں ایہہ پسند ہوندی ہے، میرے کوئی حلقہ احباب چ میرے دوست نیں تے میں خود اوہناں نوں کہیا ہویا، ایہہ پہلی گل میں ایہی کہنا ہوندا کہ میری گل کوئی آخری یا فائنل گل نہیں ہے، جو میں کہواں اس گل تے تحقیق کرو، ٹھیک ہے نا؟ اور جدوں بندہ تحقیق کردا ہے، اودوں ہی نتیجے تے پہنچدا ہے نا، کسے اصل گل تے پہنچدا ہے۔ مطلب، اوہ میریاں وی، اکثر میں کلاسک ٹائم کر کے جانا تے آرگومنٹ دینا جیہڑا میں وائنڈ اپ کرنا واں، اوہنوں سم اپ کرنا واں، تے بعض اوقات میں سوچنا کہ نہیں یار، ایہہ گل دی بجائے تے ایہہ گل وی ہو سکدی سی۔ مینوں اپنی گل تے وی ہوندا کہ یار، ایہہ گل نالوں جیہڑی ایہہ گل ہے، وڈی ہے، جیہڑی میں نہیں کہہ سکیا۔ سو ایسی کوئی گل نہیں۔ ہر لمحہ تسی کوئی نویں سوچ آندی ہے تہانوں، نویں گل کردے ہو، نویں فکر ہوندی تہاڈے کول۔ ٹھیک ہے نا؟ سو تسی جو بکس دے وچ پڑھدے ہو یا تہانوں استاد جیہڑیاں گلاں پڑھاؤندے نیں تے اوہ بیسکلی تہاڈے اپنے جیہڑے مشاہدات ہوندے نیں نا، ہاں جی۔ تہاڈا اصل سرمایہ شہزاد اوہ ہوندے نیں۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ کہ مطلب تسی، اچھا، دو چیزاں، شہزاد، دو چیزاں ہوندیاں۔ کول بیٹھدا سی۔ جی، جی، جی۔ تے اوہناں دو تن واراں نا اک گل کہی تے اوہ میرے ذہن دے وچ نہیں آئی۔ یعنی کہ ساڈا ٹاپک خیال ہے، میرے کول اک ایسی چیز ہے وے کہ جو کہ اسی کہہ سکنے آں کہ اگر کوئی بندہ کہندا نا کہ توں اللہ دیکھیا، تے اوہ ساڈے اک نا پروفیسر صاحب سی، تے اوہ ماشاءاللہ بہت زیادہ پڑھے ہوئے سن۔ یعنی کہ اوہناں دی کوئی 98 ایج سی۔ ٹھیک ہے۔ اور مزید پڑھ رہے سن۔ ٹھیک ہے۔ تے اسی اوہناں نوں پچھیا کہ اوہ ہیگے سی، ہارٹ سپیشلسٹ سی۔ تے اسی اوہناں نوں پچھیا کہ سر جی، تسی اینا پڑھے ہو، تسی کدی خدا نوں دیکھیا؟ تے اوہ کہندے سی، ہاں، دیکھیا۔ تے اسی پچھیا، کتھے دیکھیا تسی؟ تے کہندے نیں کہ جیہڑی شہ رگ تے دل تے جیہڑی رگ ملدی، جیہڑا جوائنٹ ہے، اوہدے اک چھوٹی جیہی روشنی نمودار ہوندی ہے۔ اوہ کدی بلدی ہے، کدی بجھدی ہے۔ اوہ روشنی جدوں دل دے اتے لگدی ہے نا، دل حرارت کردا ہے۔ تے فیر خون جیہڑا نا ساریاں نساں چ پمپ ہو کے جاندا ہے۔ ٹھیک ہے۔ تے کہندے سی کہ اللہ پاک نے فرمایا کہ میں شہ رگ دے قریب ہاں اور نور ہاں۔ ٹھیک ہے۔ اوہ شہزاد دی کال کٹی گئی۔ میں شہزاد دی گل نوں اس طرح اگے ودھاواں گا کہ دل تے تمام جانوراں وچ وی ہوندا ہے، تمام انساناں وچ ہوندا ہے، اوہ ایسے انساناں وچ وی ہوندا ہے جنہاں نوں اسی کہنے کہ یار، اوہ بہت سارے ناں دینے آں اسی۔ تے فیر میرے خیال ہے کہ اس حقیقت نوں من لینا چاہیدا ہے کہ اوہ ہر اک وچ موجود ہے اور ہر وچ اوہدا جلوہ ہے، ہر وچ اوہدا ہونا، ایہہ بالکل اک حقیقت ہے۔ سو اج دا جیہڑا ساڈا سرنواں سی خیال دا، اوہنوں میرا خیال ہے کہ وائنڈ اپ کرنا تے میرے وس دے وچ نہیں ہے یا اوہنوں سمیٹنا تے میرے وس وچ نہیں ہے، اور کدی وی کسے خیال نوں، تہاڈیاں دسیاں ہوئیاں گلاں ہی اگے پہنچدیاں نیں اور اوہناں وچوں ہی کوئی نہ کوئی موضوع ایسا کڈھی دا ہے یا ایسی کوئی گل کڈھی دی ہے جیہڑی کہ ساڈے دھیان دا، ساڈے خیال دا مرکز بندی ہے۔ اسی اگر الہامی ہسٹری نوں لینے آں، الہامی ہسٹری دے وچ رب سوہنے نوں خیال آیا کہ میں پہچانیا جاواں، اور اپنی پہچان واسطے دنیا بنائی، اور فیر اپنی پہچان واسطے ایسی شخصیات بنائیاں جنہاں دے ذریعے اپنا پیغام یا اپنی شناخت دی گل اگے کیتی۔ اسے دوران ہی جدوں رب سوہنے نوں خیال آیا کہ میں پہچانیا جاواں اور انسان نوں بناواں، فیر جیہڑا ابلیس سی، اوہنوں خیال ایہہ آیا کہ مینوں تے ایسے ہستی نے ایہہ فرمایا سی کہ میرے توں علاوہ کسے نوں سجدہ نہیں کرنا۔ تے اوہ خیال وی اوہدا بڑا مضبوط سی۔ اس خیال تے شیطان بن گیا۔ ابلیس اس خیال تے ٹک گیا کہ مینوں تے ایہہ فرمایا گیا کہ میرے توں علاوہ کسے نوں سجدہ نہیں کرنا۔ فیر جدوں زمین تے بہت سارے فسادات خیالاں دی وجہ توں ہوئے، بہت ساریاں اچھائیاں خیالاں دی وجہ توں ہوئیاں، بہت ساریاں جنگاں خیالاں دیاں وجہ توں ہوئیاں کہ خیال جدوں آندا اے، اور خیال اوتار وی ہوندا اے، خیال الہام وی ہوندا اے، خیال رب وی ہوندا اے، خیال سکون وی ہوندا اے اور خیال ہی بے سکونی وی ہوندی اے، خیال حسن وی ہوندا اے اور خیال بدصورت وی ہوندا اے۔ تمام تر خیالات دا جدوں مجموعہ اسیں کرنے آں تے اوہ فیر اک ذات دے وچ اک جزو بن جاندا اے۔ جیویں کہ انسان دی جیہڑی باڈی اے، انسان دا جیہڑا جسم اے، انسان ذہن دے مطابق اوہدے وچ تمام چیزاں جدوں موجود نیں، حواس خمسہ موجود نیں، تے اوہ بہت سارے خیالات دا مجموعہ اے۔ جدوں اسیں کہنے کہ رب نے سانوں اپنا نائب بنا کے زمین تے بھیجیا اور نائب مقرر کیتا اے، تے نائب دے کول تمام تر اختیارات جیہڑے نیں، اوہ خیال دے ذریعے آندے نیں۔ اوہ بہت اچھا ہووے، بہت برا ہووے۔ بہت سارے سائنسدان، اوہناں نوں خیال آیا کہ ایہہ مرض اے، کیوں نہ ایہدے خلاف جہاد کیتا جاوے، جنگ کیتی جاوے، اور اس مرض دے خلاف اوہناں نے کجھ میڈیسنز ایجاد کیتیاں۔ ہوائی جہاز اڈان والے نوں خیال آیا کہ کیا اسیں ہوا چ اڈ سکنے آں؟ اس خیال نے ہوا چ پرواز کرائی۔ خیال آیا کہ کی اسیں چند تے جا سکنے آں؟ اس خیال نے ہی چند تے پہنچایا۔ خیال دی پرواز ہی تہانوں بہت بلندیاں تے لے جاندی اے اور خیال ہی تہانوں پستیاں وچ وی لے جاندا اے۔ بنیادی طور تے انسان دا مجموعہ، انسان دا ہونا اک خیال اے۔ جنت اک خیال اے، دوزخ اک خیال اے، سکھ اک خیال اے تے دکھ اک خیال اے۔ سلامت رہوو، آباد رہوو۔ اگر کوئی گل میرے ولوں ماڑی، بھیڑی، بری لگی ہووے، ہتھ جوڑ کے معافی۔ اور جے کوئی چنگی گل ہوئی اے تے میرے پیارے کالرز ولوں، میرے سنن والیاں ولوں ہوئی اے۔ تے بہت ساریاں محبتاں، بہت سارا پیار تہاڈے واسطے۔ اس گل دے نال کہ ساہواں کیتی وفا، رہوے گا ساتھ تہاڈا تے میرا۔ آؤندی ملاقات تیکر، کہے حسین فقیر نمانا، سوہے ساڈے کپڑے، پیار پریت سنیہا ساڈا جتھوں تیکر اپڑے۔ رب راکھا۔